الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نزل علی محمد وهو الحق معزز سامعین حضرات، مذہب انہوں کہندے نے جدی بنیاد فرش تے نہ ہوئے، عرش عظیم تے ہوئے۔ آج کتنے مسلمان ہیں جنہوں نے بیٹا یہ لائٹ نہیں موبائل کی چلانی، اینی لائٹ تیرے مولوی نہیں لبدا تے تیری لائٹ نہ لب جانا۔ میں حیران ہاں، یہ بات سنے کئی بندے بڈھے ہو گئے نے مسلمان، انہوں نے پتہ ہی نہیں مذہب دی تعریف کی۔ کئی ایتھے کئیوں نے پوچھ لو وہی مذہب کینوں کہندے ہیں، انہوں نے پتہ ہی نہیں۔ مذہب زمین تے نہیں بندا، اگر زمین تے مذہب بندا اس ٹائم ہر گلی چ ایک مذہب نما ہونا سی، ہر بندے نے مذہب دی بنیاد رکھنی سی۔ مذہب دی بنیاد وچ کوئی آسمانی کتاب ہوندی ہے یا آسمانی صحیفہ ہوندا ہے، آسمانی نبوت ہوئے، آسمانی رسالت ہوئے۔ نہ نبی زمین تو بندہ ہے، نہ رسول زمین تو بندہ ہے، نہ آسمانی کتاب زمین تو بندی ہے۔ ساری دنیا کتاباں زمین تے لکھ دی ہے، مگر جنہ کتاباں نال مذہب چلدا ہے وہ کتاباں عرش عظیم تے لکھیاں جاندی ہیں۔ یہ بات یاد رکھنا جتنے سٹیج پہ ہیں۔ میں جب سے اس کانفرنس میں آ رہا ہوں، آج میں نے پہلی دفعہ آپ کی کانفرنس میں یہ بات کی ہے اور سمجھانی ہے۔ جدوں دی میں ایس ملکاں دی کانفرنس جا رہا ہے نا، میں ابتدا جتنے دوست بزرگ سردی چ بیٹھے میرے چن مکھن ماشاءاللہ بڑی محبت نہ دیر دا انتظار چنے، میں حافظ آباد نہیں پہنچ سکیا۔ میرا یار پروفیسر قدیر، میرا تایا یوسف، بھائی دا نام کی سی پورا، میرا یار سعید جوانی تو پہلے ہی بڑھا ہو گیا۔ صحیح گل ہے، جوان انہوں غم بڑے لگے، پائی جمیل دا غم، دل ایسے نہیں کرنا، گفتگو سننی، ہاتھ نہیں اس طرح کرنا، ایک غم بڑے کوئی جوان پرا دا مینوں پتہ ہے، جوان پرا ٹر جن تے غم تے ہوندے۔ اب میرے پرا کھڑے نے سارے ملک۔ مذہب جیڑا ہے نا، کئی بندے نے کہندے نے جناب فلانا سکھ مذہب ہے، نہیں، ہندو مذہب نہیں، مرزائی مذہب نہیں۔ مذہب انہوں کہندے نے جنہاں دے کسے بڑے تے کتاب آسمان تو اتری ہوئے تے اللہ نبوت دیتی ہوئے۔ یہ بات آج یاد رکھو، مسلمان سارے کھڑے، ہاتھ کھڑے کرو، مسلمان ویچ کنے کھڑے ہیں۔ چلو ہن یاد کرو آج اپنا بھی مذہب کی ہے ساڈا۔ پتر بیٹھ جو، آؤ بیٹھو، آؤ، ایتھے جگہ نہیں ملتی، میرے پہ جوڑا جی بھائی آئیو، آ جا پوتے ایتھے آؤ، یہ میرا یار ہے۔ وہ توجہ نہ گل سنیا کرو، اینا مجمع ہے، میں تانوں سمجھاؤنی ہے کہ ملکاں کانفرنس کرائی ہے، کوئی لوکی کچھ لے کے تے جان بھی، کوئی جا کے کہن تے صحیح ویلا پھیروں نہیں لگ پیا، تھوڑا جے پراؤ، دھیان کر میرا پوت، دھیان کر۔ ایتھے پچھلی بار تایا یعقوب بیٹھا ہی، تو ادھر آیا، تو ادھر آیا، ایتھوں چھیتی جاندہ ہی گاں بندہ۔ جتنا مجمع ہے نا دھیان کریا جے، یار گل سن جی لیا، تو ان بولنا نہیں، کسی لئے بیکھنا نہیں، گفتگو سننی میں ماراں گا جے تو ان جلسہ خراب کیتا۔ کتنا مجمع ہے، میں نہ بچیاں کو گل سمجھانی ہے، بس تیرے کو یہ کنٹرول ہے دا ہوں، ایک کملہ تڑا جلسہ خراب کرے گا، بس چپ کر پتر، چپ کر، تو تو ہی وعد نکلے ہیں۔ دھیان کر گل سن حضرات، مذہب انہوں کہندے نے جدی بنیاد فرش تے نہ ہوئے، مذہب دی بنیاد عرش عظیم تے۔ سنیے، بہائی کوئی مذہب نہیں ہے،
ہاں ہاں بیٹا توجہ ہے پتر ادھر دھیان کر یار بعد چ گلا کر لی انہیں مر جانا تینوں میں ٹائم لے دواں گا بعد چ کر لویں خدا دا واسطہ ہی جلسے چ آیا کرو کچھ سن لیا کرو گل تو ہی اینوں ایک رکھاں بھی بھائی مولوی سن مینوں تو بعد سنا لیاں چنگا بھلا تیرا قد تو وہ کولوں تے گلاں سنی جانا توجہ ہے انہیں بیٹھے جے گل بڑی وڈی ہے آج تو بعد کسی مسلمان یہ نہیں کہنا کہ فلانا سکھ مذہب دا ہے نہیں پھر تو تسی مان لیا کیوں نہ کہ کوئی کتاب اتری تاڑی نیو نسل تے ہی سمجھ دی نا بھی وہی مذہب ہے پہلے مذہب دی تعریف سمجھو ہندو کوئی مذہب نہیں ہے یہ تے مذہب ہے تے دسو انہاں دے کیڑی کتاب اتری ہے تے کیڑا انہاں دے پیغمبر آیا ہے ساری دنیا نو اللہ جاندہ پتہ نہیں کتھے ساؤں اپنے مذہب دے بارے نہیں پتا تو تسا پتا کی کیتا ہے نکے نکے بالا کو موبائل کھلوا لو انہوں سارے آپشن دا پتا ہے ڈیلیٹ کتھوں ہوندا ہے ریسیو کتھوں ہوندا ہے ایکسیپٹ کتھوں ہوندا ہے ریجیکٹ کتھوں ہوندا ہے تے پاسورڈ کتھوں لگدا ہے اے تے سارے نو پتا ہے ہاں حضرت صاحب راما عثمانی صاحب اے تے سارے نو پتا ہے حضرات پہلے اپنا مذہب سیکھ لو باہر جا کے جو آکھنا غلامی رسول میں موت بھی قبول ہے تینوں اپنا پورا مذہب سیکھنا تینوں قبول نہیں تے موت تینوں کتھوں قبول ہے اب موبائل دا جیڑا ماڈل ہوندا ہے 70 پرو میکس ماڈل منڈیاں نوں دے سارے آپشناں دا پتہ لگ جاندا ہے اے چ کی فنکشن ہے ہاں جی سارے فنکشناں دا پتہ لگ جاندا ہے سارے بٹناں دا پتہ لگ جاندا ہے کتھے کی چلاونا کی چلاونا کی چلاونا یہودی ایک مذہب ہے کیونکہ وہ توریت اور زبور نو فالو کر دینے توریت اور زبور عرش تو اتری ہے ایک داؤد علیہ السلام تے اور ایک موسیٰ علیہ السلام تے یہودی ایک مذہب ہو گیا انہاں تے کتاباں آسمانی اتری ہیں عیسائی ایک مذہب ہے اور دنیا اس ٹائم سب تو بڑا مذہب عیسائی ہے تعداد دے لحاظ نال مرتبے دے لحاظ نال نہیں بھلا کو بھی مولوی نے مرتبے دا کہتا میرا سویرے نواں چند چاڑیا ہو گیا اے امترے نے لوگ لپ کٹ دین دینے آتے ہاں جی سچی گل کر رہے ہیں مرتبے دے لحاظ نال نہیں تعداد دے لحاظ نال اس ٹائم پوری دنیا چ عیسائی مذہب ہے اس تو بعد تعداد دے لحاظ نال بڑا مذہب جیڑا ہے وہ اسلام ہے اور مرتبے تے حق دے لحاظ نال بھی اس ٹائم دنیا چ ایک ہی مذہب ہے تے وہ اسلام ہے اب میں سوال کرنا چاہتا ہوں یہودیاں دے اتے اتری توریت اور زبور تے مسیحیاں تے اتری انجیل مقدس جنہوں بائبل بھی کہندے ہیں تے جناب مسلمانہ دے نبی تے اتری قرآن اور سنو اب قرآن اور مصطفیٰ تو بعد نواں مذہب چلنا کیوں نہیں وہ دی وجہ ہے کہ ساریاں کتاباں نو اللہ نے کٹھا کر کے ایس قرآن چ نازل کر دیتا ہے ساڈا پہلیاں کتاباں تے بھی مان ساڈا پہلے نبیاں تے بھی مان مگر کوئی کہے کہ ایس قرآن دے ہوندیاں ہور کتاب نو ہی حق منو تو ابا ہور مان میں انہوں مان لینا بولو بھئی ایک وقت چبے کنی ہوندے ایک کالے بولو باقی ساڑھے بیلی نہیں ہاتھ کھڑے کرو ایک وقت چبے کنی ہوندے کسی انپڑھ بندے نو بھی کہیے نا انپڑھ نو بھی اوہ بولو انہوں بھی کہیے نا تیرے ابے کنے حضرت انہیں ملک انہیں لڑنا ہے تاڑا نام کی سی پائی نواز انہیں لڑنا ہے انہیں انا مولوی تینوں سوچ نہیں کی یہ سوال کرنا رہا ہے وہ بولو کہہ گا انہیں کی کہنا ہے بھی ایک سوال ایک کرنا رہا تو نہیں تو میں کہنا بالکل نہیں کرنا رہا پر کدی کدی کرنا پہندہ ہے اچھی بولو کدی کدی کرنا پہندہ ہے وہ کہندے جی کی میں کہا تیرے ابے کنے کہندے جی ایک بندہ پوچھے بھی تیری امیاں کنی ہیں انہیں اکھنا ایک ابے نے پاہمیں 4 کیتیاں انہوں ماندہ ایک نو ہی ہیں کہوں جی ابا پاہمیں 4 کر لے انہیں تایا یوسف پاہمیں 4 کر لے پر منڈیاں نے انہوں ہی ماں مننا جدے پیڑ چوں کئی منڈے 70 پرو میکس ایڈے امترے نے اور 2005 ماڈل فیس بک ماڈل آندے نے ڈونٹ ٹچ می لائف میں تو
तुम्हें भी कहता हूं, तुम कौन होती हो मेरी जिंदगी में इंटरफेयर करने वाले? वो अपनी को भी नहीं मानते। क्यों जी? जी हजरात, शनाख्ती कार्ड किन्ने? नहीं फिर बोलो। जिन्हें दो बनाए उन्होंने प्रोग्राम बढ़ गया जी। उन्होंने अगले कहा शहरीत खत्म करो। जिदे पासपोर्ट दो ओदी शहरीयत मनसूख, जिदे आईडी कार्ड दो ओदी शहरीयत मनसूख। एदा मतलब मुल्क च शनाख्ती कार्ड भी एक, पासपोर्ट भी एक है, अब्बा भी इत्थे क्यों मर जाते जी तुम? सारे उच्ची बोलना है, अब्बा भी ते जिदा दुध पीता मां भी, दूजियां भी मावां हुंदियां है। और अब तुसी अब्बे नूं दूजी करन नहीं देंदे। जे कोई भुल चुके कर भी लवे तुसी रोलदे बड़ा जे उन्होंने। सच्ची गल कर रहे हैं हजरात। एक वक्त च अब्बा भी एक मानना है, तवज्जो, एक वक्त च मां भी एक मानना है, रब भी एक मानना है, नबी आखिरी रसूल भी एक मानना है। और जदों हुकूमत दे कुर्सियां ते बहना है उदों कहना सारे ही मजहब अपनी अपनी जगह चंगे चलिया। एक वक्त च अब्बा भी एक, मजहब भी एक, हक। एक मिनट ओए गल सुनो, ओए बोलो। ऐस कुरान च लिखा है, तवज्जो भाई, बैठ जाओ भी कैमरे में, कोई गल नहीं, बैठ जाएंगे बुजुर्गों, बैठ जाएंगे, कोई नहीं ताया बैठ जाएंगे, बच्चे बैठ जाएंगे, बैठ जाओ यार, कुर्सी लाके बैठ जाओ। तवज्जो हजरात, मजहब इस्लाम जब कुरान उतरा, फिर सारी किताबों का मजमुआ कुरान, जदों इस्लाम आया, सारे मजहबां दा सरदार इस्लाम, हजूर आखिरी नबी, हजूर तो बाद नबी आना कोई नहीं, शरीयत उतरनी कोई नहीं, रास्ता किसे दसना कोई नहीं। एदा मतलब है लोगों एक वक्त विच नबी भी एक, आखिरी रसूल ते कुरान भी एक, ते मजहब भी एक। ते कुरान कहंदा नुज़िल अला मुहम्मदिन व हुवल हक, हक ओही है जो मुहम्मद मुस्तफा ते नाज़िल होया है। अच्छे चूं चूं करते रहते हैं जी, तमाम मजहबां दा एहतराम करो। लै की एहतराम करिए जी? असीं कदी उन्होंने वट्टा मारिया? असीं कदी चंड मारी है? वो कहते ने एहतराम ये करो कि साडे मजहब नूं कहो हक ते ने, ये हम नहीं कह सकते। हाँ जी, जिस तरह अब्बा एक हक भी एक वाले बोलो भाई इन्हें यार ला जड़ा तेरे हक वास्ते आवाज ना चुके फजर तो पहला उस खच नूं चुक ला। लै हुण मैं वेखना भी इत्थे हक वाले किन्ने ने। दोबारा एक वक्त जग हक भी, उची बोलो हक भी, क़यामत तक हुण हक एक, नाजल करने वाला भी एक, जिदे ते नाजल होया नबी भी आखिरी, ते मनन वाली हुण उम्मत भी हक ते। यार एक बारी नहीं बोले, सारे बोलो स्टेज ते खड़े, सारे मरे बैठे ने। मैं हैरान, स्टेज वाले नहीं बोलते, इन्हां दी आवाज नहीं निकलती। और दोबारा बोलो, स्टेज वाले भी सारे बोलो। और हजरात, मैं 1 करोड़ रुपया नाम देता हूं, कोई माई का लाल गिरजे से मुझे वीडियो बना दे। हजरत उस्मानी साहब और मैं तकरीरा करते पे, हजरत 30 साल तक भी हो गए, 30 साल हो गए, 28 साल भी हो गए। एक वीडियो ताया यूसुफ लिया के बनवा दे किसे पादरी को, ए कवे के हजरत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम हक और सच रसूल ने, और उन्हें जो कुछ किया हक है, जो ते नाज़िल होया हक है, मैं उन्हें करोड़ रुपया दे दूं। मर जाएगा पादरी पर एक गल नहीं कहेगा, क्यों? हक ईसा नबी नूं मनदे ने, वो अपने नबी दी हक मनदे। हजरात, ये इस्लाम का खासा है। हम कहते हैं हजूर से पहले सारे नबी भी हक पे, रसूल भी हक पे, मगर जदों मुस्तफा आ गए, ईसा नबी दी बशारत बन के, इब्राहिम दी दवा बन के, हुण क़यामत तक हक आमना दा लाल रहेगा। बोलो हक।
हुण जिहड़ियां मजहबी जमातां नूं हुकूमत फैंटी लाउंदी है ना, बोलो वो इहदी वजह ही है। हुकूमत आंदी है चूं चूं दा मुरब्बा पकाओ ते हर एक नूं राजी करो। मैं कहा तुसी अब्बे बहुते करो, साडा अब्बा भी एक है, साडा हक भी एक है, साडा मजहब भी एक है। साडे कोल बोलो भाई, साडे अमल को सारे बोलो। अब मेरे चाने थोड़ियां कुर्सियां नेड़े ले आओ, मेरी ढांडू वाली ना पै जाए। ले आओ नेड़े, ले आओ कुर्सियां नेड़े ले आओ मेरे यार। हाँ जिन्ने स्टेज से बैठे मेरे यार बोलो यार, मैं जी अज नुकता तुहानू समझाया है। कोई यहूदी तुहानू कह सकदा वा भी तुहाडा नबी हक ते आ? अज तक किसे कहा? रौला कादा उन्हां नाल साडा? मैनू एक यहूदी मिलिया, सुनो असी मौलवी जो बहने ना, यहूदी ईसाई हिंदू सिख सारे बैठे होंगे। उन्हें यहूदी ने कहा भी आ नासर मदनी बड़ा पाकिस्तान च मोलदा मौलवी, अपनी हुकूमत नूं भी खिंचदा है। उन्हें आखा इनू बुलाओ। उन्हें आख्या भी आपको मसला क्या है? मैं आख्या कोई मसला नहीं। कहता सारे मौलवियों ने ऐतें और पढ़ी और आपने इस होटल में, यह पीसी होटल का वाकया है, सुने। उसने बोला आपने, वो पादरी था, उसने बोला आपने कहा है नुज़िला अला मुहम्मदिन वहुवल हक। कहना तू तो साडा बेड़ा ही करक करता है, मौलवी साडियां तारीफां करते रहे ते तू आउंदी है क्या है? हक सिर्फ हमना दा। हजरत उत्ते सारे वेखते रह गए, उत्ते सारे वेखते रह गए। मैनू कहता तू तेनू पता ही नहीं तू की क्या है? मैं आखा मैनू पता ही सी ते क्या है। तवज्जो भी बातें ना आपस में करो। चान इधर ना यार केड़ा ट्रैंप दा फोन आ गया भी तेनू दोबारा कॉल नहीं आनी है, खुदा दा नहीं उनको ना कर। इधर उनके जानू आई एम विद नासर मदनी ना मेरा चंद छोड़ छड़ दे। अज नासर मदनी आया तेरे कोल, हाथ खड़े करके वादा करो, अज वादा कर लो दुनिया दे किसे नुक्कर ते खड़े होना है, कहना लोको मनो या ना मनो, हुण क़यामत तक हक सिर्फ मुहम्मद मुस्तफा है। फैज़ दुनिया ते ओना ने ही पाए होए ने, पाए होए ने, पाए होए ने, दिल जिन्ना ने हजूर नाल लाए होए ने, दिल जिन्ना ने हजूर नाल। ओए मुंडियो तुसी भावें ना बोलो, तुसी ते कईयां ना दिल लाए, किसे फेसबुक वाली नाल, किसे टिकटॉक वाली नाल, किसे यूट्यूब वाली नाल, किसे व्हाट्सएप वाली नाल, किसे दुकान वाली नाल। हाँ जी मुख्तलिफ ने। ओए मुंडियो जे ते अज आए नासर मदनी सुनन, तुहानू दसना पैना तुसां दिल किना यार साउंड वालिया आवाज चुक, जिवें टमाटर नहीं चकीचे पिछले दिन। कित्थे आ साउंड वाला, कित्थे यार आवाज नहीं आउंदी पई है, अज मज़ा नहीं फिर आ रहा, जरा आवाज चुकनी थोड़ा जिहा पुत्र साइड, ब्लैक सूट थोड़ा साइड ते हो मेरे, उन्होंने नजर आउन दो, जिहड़ा तू भी साइड ते हो जा जल्दी कर, ते नहा के आया कर जल्दी, झाव्या झावा मारिया कर, मैल जमी अल्लाह जानदा जिन्ना मजमा ला दोबारा लो भी आ मेरे चन दुकान वाला, मेरा चन पुराना सज्जन है, अल्लाह उम्र च बरकत पाए। सारे पढ़ना में जरा इधर वाला भी मजमा लै भी आ कुर्सियां वाले भी बोलना है, सज्जे खब्बे तकरीर शुरू हो गई है। अज मैं तुहानू समझा दिता है कि मुसलमान किनू कहंदे ने, जिदा मजहब इस्लाम है, हक दे हुंदियां दूजा हक नहीं हो सकदा, मुहम्मद दे हुंदियां दूजा नबी नहीं हो सकदा। नबी साहब ने, नबी गल सुनो, इत्थे मेरा यार खड़ा पानी उन्हें मेरे वास्ते लिया, एक ने ठंडा एक ने गरम, गरम वाला मेरा सज्जन मौलवियां दा भेती है कि मौलवी ठंडा पानी नहीं पींदे, अल्लाह दी उम्र च बरकत फरमाए, लव यू। नबी आवाज चुकने हजरात, एक मेरी गल याद रखना, जेड़े बंदे हजूर नाल दिल ला के बैठे ना, जरा आवाज चुकनी है। फैज दुनिया ते ओना ने ही पाए होए ने, दिल जिन्ना ने हजूर नाल लाए होए ने, दिल जिन्ना ने हजूर नाल। यार सारे पढ़ोगे ना फिर मजा आना है। दिल जिन्ना ने हजूर नाल,
سارے میرے چن مکھن پڑھو پترو تسی نہیں پڑھ دے ہو سارے پڑھو مل کے پیار نال اینا مجمع حضور دے چوکیدار آئے میرا مسجد والے ہو تسی پڑھ دے نسیم مرشد والے ہو سارے پڑھو مینوں آندے نے سانو ہفتہ دیا کرو پتر میں ہفتہ کنوں کنوں دواں انا جی مہینے چ 4 ہفتے اوندے نے تے کہا جناب جی 1000 مگر لگائے مینوں ہفتے دی جناب جی جلسے دا ٹائم دو تسی میرے پرانے چانو ناراض نہ ہویا کرو توجہ میرے وال سب نے پڑھنا میں حضور دے چوکیدار آئے میرے چند مکھن آئے نے میں بڑا خوش ہوں کہ تسی حضور دے نو کرو نال پڑھنا ہے فیض دنیا تے اونا نے ہی پائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے اور اگلا جملہ بڑا قیمتی ہے کنواں جلسہ منگیائی ویکھو لوگوں منگیائی ویکھو لوگوں سیرے اتے آئی ہوئی ہے منگیائی نے بھی لوگوں انت پائی ہوئی ہے پر منگیائی دے دور وچ 16واں جلسہ کرائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے پڑھو دل جنہ نے حضور ہوئے نے بیوی بچے لے کے 2 بجے بیوی بچے لے کے ملکاں دے جلسے وچ آئے ہوئے نے ملکاں کرسیاں اتے بٹھائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے اللہ سٹیج والے نہیں بول دے انہاں دے دل پتہ نہیں کتھے لگے نہیں مولا انہاں دے دل اپنے نبی نہ لا دے سٹیج والے آواز ذرا کڈن پچھوں تک آواز آوے میرے چن مکھن آئے نہیں پھر بڑا وڈا جملہ ہے قیمتی میرے ول اینیاں پابندیاں وچ اینیاں پابندیاں حکومت دیاں بڑیاں پابندیاں نے کتے دفعہ 44 اینیاں پابندیاں وچ جلسے وچ آئے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور نال ہوئے نے توتی واجے چھاڑ رسم رواج چھاڑ توتی واجے چھاڑ رسم رواج چھاڑ توتی واجے چھاڑ رسم رواج چھاڑ مہندی گانے چھاڑ نکاح سادگی نال پڑھائے ہوئے نے دل جنہ نے قرآن نال لائے ہوئے نے دل جنہ نے قرآن نال لائے ہوئے نے دل جنہ نے حدیث نال لائے ہوئے نے اور بڑا وڈا جملہ کہہ لگا میں اپنے دلاں چ لے کے جانا ہے قلعہ لشمن سنگھ وچ بمباں نال جسم چھلنی کرائے ہوئے نے ضیاء الحق سامنے حق سنائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے علامہ صالح ظہیر نے حق سنایا سی کہ نہیں حضرات دور عمران خان دا ہوئے دور نواز شریف دا ہوئے دور جمالی دا ہوئے دور کاکڑ دا ہوئے دور مشرف دا ہوئے دور جناب مریم دا ہوئے دور شہباز شریف دا ہوئے ناصر مدنی اس مولوی دا نام ہے جیڑا ہر جگہ تے جا کے ایک کہندا ہے لوگوں ہمیں نہ دنیا سے نفرت ہے نہ حکومت سے نفرت ہے ہمیں صرف تمہاری کرتوتوں سے نفرت ہے سن لے ہم جہاں بھی بولیں گے قرآن کے لیے بولیں گے محمد کے فرمان کے لیے ہمیں تمہیں سے کوئی نفرت نہیں ہم حکومت سے نفرت نہیں کرتے ہون جی انہاں کہا جی سانو استثناء دے دو بالکل لے لو مولوی جی مخالفت کر رہے ہیں جی استثناء نہیں ملنا چاہیے وجہ تیرا نام کی چاند پانی لے آندہ فضان تیرا کی نا چاند ہیرا بٹ حضرات وہ کہتے ہیں ہمیں استثناء دے دو
ہمیں پاکستان میں کوئی نہ پوچھے جی ہماری مولوی مخالفت کرتے ناصر مدنی مولوی انواندا عثمانی صاحب تانوں کی ملنا انہوں نے کہا کبھی انہوں نے نہ استثناء دو استثناء دے دو سارے دے دو وزیر اعظم نو بھی صدر نو بھی ایم پی اے نو بھی ایم این اے نو بھی وزیر نو بھی چیئرمین نو بھی تائی یوسف نو بھی سب نو دے دو استثناء اور مولویوں حضرات کیوں تسی سڑ دے جے مولویوں تسی جو اللہ نو کہنے یا اللہ سانو بنا صاحب تو جنت دے تو انہوں نے بھی کہہ دے ہم دی جنت چ بنا صاحب تو رہن دو ویا پاکستان کہہ دے ہم دی جنت ہے نا تے اے دے وچ انہاں نوں بھی بنا صاحب تو رہن دو کیوں بھائی انہاں نوں اوتھے تے لبنی نہیں ایتھے ہی رہن دو اوے بولو ہے جنہیں اپنی کرتوتاں دا صاحب نہیں دینا انہوں جنت اگلے وڑن دینا وہ تہی تے اینجے جے جویں تہی بھی انہاں دے نال دے میں مثال ایڈی گوڑی دیتی ہے میں اپنے مولوی بھرا نوں ڈک دیتا وا بھی تسی کچھ نہیں کہنا کیوں بھائی اسٹیج والے بھی بولو کیوں نو آ گیا تہاڈا کی نام ادریس گل بڑی وڈی تہاڈا نام بھائی شبیر میں جدوں دا نام لے رہا میں انہوں نال پھساونا ہے نام سوچ کے دسیا جے مولوی بڑا تگڑا ہے میں تے چل جاواں گا تسی بھی نال چلنا تیرا کی نام ملک عباس توجہ اے ساریاں دے میں نام گن دتے جے انہاں نوں استثناء ملو تے میرے سانو نہیں جانا اسی کہنا ساڑھا نک وقت ہے ہم مینو تے جدن پولیس پھڑنا ہی میں پہلے اپنا زرداری تے میرے چھ فرق کی وہ دا بھی شناختی کٹ میرا بھی شناختی کٹ وہ دا بھی دو اکھاں میریاں بھی دو اکھاں وہ دا بھی ملک تے میرا بھی ملک اور توجہ نا کر پوتو دے کن چکی پوک ماری نا پوت نا اینے سپیکر چکی انہوں سے نیچا ہوئے حضرات اگر استثناء لینا جائز ہوتا تو حضور کبھی نہ کہتے لو انہ فاطمہ بنت محمد اگر میری بیٹی فاطمہ بھی کوئی غلطی کرتی تو میں محمد اس کو بھی سزا دیتا جب نبی نے اپنی بیٹی کو استثناء نہیں دیا تو کڑے باغ دی مولی ہیں جدوں حضور نے استثناء اپنی بیٹی نے نہیں دیتا حالا حضور دی بیٹی نے کوئی غلطی کی تھی تو حضور نے مثال دے دیتی سنیے میں جملہ کہاں گا بڑا وڈا جملہ ہے قلعہ لشمن سنگھ وچ حق نو سنائے ہوئے نے ناصر مدنی اوہ رسم نبائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور نال جنہ حضور نہ دل لایا کرات چوکے کہنا دل جنہ نے حضور نال ہوئے نے اور میں جملہ کہاں گا بڑا پیارا وے کملی والے دے چوکی دار آئے نے اللہ جاندہ توجہ میرے وال ویزے مکے تے مدینے دے لوائے ہوئے نے ویزے مکے تے مدینے دے لوائے ہوئے نے ٹکٹ مکے تے مدینے دے کٹائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے اللہ جنہیں بیٹھے مکہ مدینہ وکھا عرض کرنا چاہ رہے ہیں عزیزان من آؤ میرے امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مدینے لے چلاؤں حضرت امام مالک دا دور ہے تے جڑولے خلیفہ منصور تے جعفر بن سلیمان مدینے دا گورنر ہے تے جڑولے مدینہ طیبہ دے تھوڑی جی واز کم کرنی ہو جڑے والے امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والے ہو سنو نوجوانوں جتنے میرے چان مکھن آئے نہیں میں مکہ مدینے دا چوکیدار ہوں کملی والے دا چوکیدار ہوں اور میں جملہ اسرائیل میں کہاں گا موتی تمہیں سن لا اور اسرائیل دیا سالیہ تمہیں سن لا موتی اپنے پرویے نو نار لا کے آنا ہے میں سعودی عرب تے پاکستان دا معاہدہ رہ نہیں دینا تے پاکستان نو کمزور کرنا ہے جی سعودی عرب تے پاکستان دا معاہدہ ہو گیا ہے معاہدہ کی ہویا ہے کہ جناب اسا دفاع کرنا ہے پاکستان نے سعودی عرب دا بیٹا یار مولوی تیان کر کی وجہ بنی ہے انہوں پلوتے رہن دو حضرات انہاں کہنا معاہدہ کرو ذرا کل سنو تے ہندے نال
اساں کیا معاہدہ ہو گیا ساڈا لوکاں کیا جی پاکستان کو اب ریال ملیں گے پاکستان کو اب ریال ملیں گے پاکستان کو تیل ملے گا حضرات کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو ناصر مدنی لاہور میں یہ پولیسی بیان دے رہا ہے ملکوں کی کانفرنس میں یہ اپنے کانوں کے ڈکے کھول کے سن لو تم کہتے ہو مکہ مدینے کا دفاع کرنے کے لیے ہم سعودی عرب سے تیل کے محتاج ہیں سعودی عرب سے ریال کے محتاج ہیں یہ تمہاری خام خیالی ہے سن لیں سعودی عرب مکہ مدینے کے دفاع کے لیے ہمیں روپیہ بھی نہ دے ہمیں تیلا بھی نہ دے ہمیں ریال بھی نہ دے ہمیں تیل بھی نہ دے ہمیں جہاز بھی نہ دے جہازوں کا خرچہ بھی نہ دے مزائلوں کا خرچہ بھی نہ دے بمبوں کا خرچہ بھی نہ دے پیلٹ کا خرچہ بھی نہ دے فوج کی تنخواہ بھی نہ دے پیلٹ کا تنخواہ بھی نہ دے لکھ لو یہ ملکوں کی کانفرنس سیرت ساقی کوثر کانفرنس میں ناصر مدنی اعلان کرتا ہے اور چلے ہوئے دے کسی مکہ مدینے دا دفاع ریال دی لالچ کریے چلیا اسی اپنے بچے بیچ کے مدینے دا دفاع کر کے تسی ریال دیاں گلاں کر دے اور سنو جڑا کاغذی معاہدہ آیا ہے نا ساڈا کیوں جی توجہ وہ ایک رسمی کچھ بولو ایک حکومتاں دی مجبوری ہے کہ سین کرو حضرات سعودی عرب کا ایک بادشاہ بھی پاکستان کو نہ کہے کہ آؤ مکہ مدینے کا دفاع کرے ہم کیا کہنے لگے ہیں یہ ناصر مدنی کی زبان سے سن لو یہ پورے پاکستان کی ترجمانی ہے یہ جمعہ میں نے پچھلا آرمی کے افسروں کو پڑھایا اسلام آباد میں اور سن لے ذرا دھیان سے ہمارا یہ موقف پورے پاکستان کا یہ ہے کاغذی معاہدہ مجبوری ہے کہ پوری دنیا کہتی ہے سین کرو ایک دوسرے کے دفاع کے ہم نے کر دیے چلیا مکہ مدینے دا دفاع اسی کاغذی معاہدے نہ نہیں کر دے ساڈا محمد عربی نال ایمان دا معاہدہ ہے ساڈا تے حضور نال ایمان دا معاہدہ ہے میں جملہ کہاں گا توجہ میرے والے مل کے پڑھنا سرور آ جائے عالم نشینا دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ ہوئے بولو مکہ مدینے واسطے مرن لی تیار ہو ہوئے مڈے ہو ہوئے کڑیاں دی خاطر چوئے مار گولیاں کھا دے ہاتھ کھڑے کر کے کہو مکہ مدینے لی مرن لی تیار ہو ہن آواز آئیے نا جلسہ آتا ہے جو بولے سی تایا کہنا اج بلاتے پر تو جیب نو ہاتھ نہ کدی لانی ہے اللہ جاندا تایا یوسف تو کنا لی جوڑ کے رکھے نے تیرا پتر ناصر مدنی آیا وے تیرے کول اللہ تعالی دی صحت والی زندگی دے وے لفظ سنن والا ہے مدینہ طیبہ وے میرے کملی والے نبی نو ماننے والوں حضرت سرکار مدینہ دا کلمہ پڑھن والے امام مالک مدینہ طیبہ جی امام نے جعفر بن سلیمان گورنر ہے جڑے لوگ کہندے نے مولویاں نو کی لگے حکمران جو مرضی کرن تسی اپنی نمازاں پڑھایا کرو سنیا جے دھیان دے نال اج میں دس جاواں لاہور وچ حضرت امام مالک دا جناب جی دور 93 ہجری جی امام مالک پیدا ہوئے 179 ہجری جی امام مالک دنیا تو چلے گئے او امام مالک نے ذرا دھیان کریا جے مدینے دا امام عربی امام مالک بن انس انہاں دا نام ہے اور صحابی دی اولاد سنیے انہاں دا دادا جناب اعلی جناب دی دنیا دے لوگوں صحابی دی اولاد آ میں تیرے سامنے نقشہ سمجھا جاوانا میرے نبی کریم نو ماننے والا جدو سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے بیٹھے جے آج میں دس جاواں ملکاں دی گلی وچ کہ لوگوں علماء کرام دی کیوں ضرورت ہے علماء کرام ہر دور چ بول دے نہیں اور تاڈے ایمان دیاں مورچیاں تے بیٹھے نہیں تاڈیاں ایمان دیاں سرحداں تے بیٹھے ہوئے نہیں
حضرت امام مالک دا دور ہے تے جناب جعفر بن سلیمان دی ایک لڑکی تے نظر پئی ہے تے لڑکی مدینے دی بڑی خوبصورت ہے تے ویکھ کے آندا ہے ادھر میں نکاح کرنا ہے اور سنو پاکستانیوں تسی عرباں دیاں گلاں کر دے جے عربی انج دے نے عرب جدوں کسے عورت نو ویکھ دے نے او نکاح دا پیغام بھیج دے نے تو جدوں کسے لڑکی نو رکشے چ ویکھدا ہے تو نمبر تے ہائے بھیج دینا وے تو نمبر مانگنا وے تو واٹس ایپ نمبر مانگنا وے تو دکان دا رابطہ مانگنا وے تو فیس بک دا رابطہ مانگنا وے مگر جدوں عربیاں نو کوئی عورت خوبصورت نظر آوے او نکاح دا پیغام بھیج دینے تو سنا مہنگا کر دیتا ہو سنا سستا کر دیتا ہو نکاح مہنگا کر دیتا وے اج تیرے گھراں دے گھر برباد ہو گئے بستیاں دیاں بستیاں برباد ہو گیاں لڑکے نکاح تو پہلا سنا وچ برباد ہو گئے اولاد کسے دی ہون نہیں دئی اج کنے مسلمان ایسے نے جڑے آندے دی ہائے میرے گھر اولاد نہیں ہوندی کنے نوجوان نے جڑے اپنی جوانیاں برباد کر چکے نے لوگوں ولا تقربوا الزنا زنا دے قریب نہ جانا نکاح دے قریب جایا کرو ہاں ذرا سنیا جے دھیان دے نال میں لفظ سمجھان لگا میں مدینے دا امام ہے حضرت امام مالک دا دور ہے تے لڑکی بڑی خوبصورت ہے تے حکمرانہ دی نظر پہ گئی آندا وے میدنا نکاح کرنا ہے تے سور پئی CID نے لب لیا کنوں لبیا لوگوں توجہ میرے وال اس لڑکی دا گھر لب لیا انہاں پوچھیا لڑکی کون ہے کہندے فلانے دی بیوی ہے انہاں کہا جی بالکل ٹھیک ہے فلانے دی بیوی ہے کہندے فلانے دی بیوی ہے انہیں کہا انہوں کہو طلاق لوے انہاں کہا جناب وہ کہندی میں طلاق نہیں لینی انہیں کہا جبری طلاق لوے انہیں کہا جناب دا بندہ آندا میں طلاق نہیں دینی انہیں کہا ہن کی بنے گا کہندے جناب 2-4-5 ہزار والے مولوی لبنے پین گے کنے ہزار والے انہیں کہا جی لب لیں کنے ہزار والے 50,000 والے مولوی لبنے پین گئی انہاں کہا جی لب لینے سرکاری مولوی بڑے ہوں دے نہیں انہاں کہا جی لب لینے فتوہ دو جبری طلاق جائز ہے انہاں مولویاں فتوہ دیتا انہاں کہا جناب فتوہ تو مل گیا ہے انہاں کہا جناب گل نہیں بنی مولوی وڈا لگو اچھی بولو مولوی انہیں کہا وڈا کیڑا ہے کہنا مدینے دی مسجد نبی دا امام ہے او دا نا امام مالک یار سیڈ تے ہو جا سون والے نو میری طرف دے کندے کوٹی آلیا سیڈ تے ہو جا تینوں اللہ ہدایت دے وے میں حیرانا کڈی سونی میں گل سمجھاؤں لگا میں انہاں کہا جی امام مالک کولو فتوی لو تے پورا مدینہ ہی مان جاوے گا انہاں نو پتہ نہیں جی امام مالک نو 50,000 چھڈ کے 25 عرب وی دو محمد دی حدیث نہ غداری نہیں کر سکتا 25 عرب بھی دو اب باشی مسجد کتنی وڈی ہے وہ دے مولوی نو ملکان دی گلی چلے آؤ کہ انہوں پتہ نہیں لگنا ہے کون کیوں وہ نوکری کردہ میڈم دی کی دی تے تو ہی کی دی کر دے تو ہی میڈم دی کر دے جو اٹھا ادھر ہی لگا ہے وڈے حاجی بنے پھر دے کار چکلے کر دے لے اسی بڑیاں نے مریض بن گئے بڑی نو چاہ بنا کے دئیے بڑی نو روٹی بنا کے دئیے بڑی نو بکر ماریے لے اسی رات مریض ہے ہن پورا صوبہ ہی بڑی تھلے مر جو اپنی بڑی نو چاہ نہیں بنا کے دیتے تھے پورا صوبہ ہی انہوں دے دیتا ہے صحیح کر رہے حضرات یہ حق ہے امام مالک رحمت اللہ علیہ مسجد نبی کے امام ہیں اونچی بولو مسجد اسی مسجد نبی دے منار ویکھ کے پھر بھی دو پانی پاؤنے کئی مسجد نبی دے منار ویکھ کے بھی جھوٹ بول دے کئی مسجد نبی دے منار ویکھ کے حالانکہ جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے مسجد نبی اللہ سب نو بکھاوے جنہ آمین نہیں کیا اللہ پھر بکھاوے اللہ جنہ دلو آمین نہیں کیا اللہ تو انہوں بھی بکھا دے اللہ جڑے ہن اچھی آمین کہنے انہوں مدینہ بھی بکھا مدینے والا بھی بکھا
اللہ جڑے ہون اچھی آمین کہن مدینے والے نو اپنا نبی بناؤن والا تے تُویں اللہ سانو اپنا دیدار بھی کرا اللہ جڑے دوبارہ اچھی آمین کہن انہاں دی مرضی دی شادی کرا ہے ویہا اور کڈا اچھا بولے پوت ایدہ کوڑا کوٹ پر ہو گئی ایدہ کی نہ ہے اے عبداللہ دا نیڑے ہو کے کوڑا کوٹ پر دو ویہا نہیں تے سربالہ ہی بنا دو ہاں ہو سربالہ دی تے عمر ہے ہی ہے نا جی اللہ اس میرے چاند دی عمر جو برکت پا دوے جنہیں میرے چاند مکھن بولے نے میں سلوٹ مارنا ہے نبیان دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے امام مالک جمعہ پڑھان واسطے آ رہے نہیں تے کسی نے کہا جی فتوہ دو جبری طلاق جائے دے اپنے شگردان جو بیٹھے نہیں اکھاں ڈھول پریاں آنسوان لگ پے شگردان پوچھیا استاد جی خیر ہے کہندے ساری عمر پیغمبر دے مسئلے تے عزت کھٹی ساری زندگی مسلح رسول تے عزت کھٹی ہے آج قربانی دا ٹائم آ گیا ہے وہ لوگوں پاکستان چ مولویاں نو کوٹ پوے تے مولوی مگروں لکھ کے دیتی ہوندے ساڈا انہاں نال کوئی تعلق نہیں تجھے مولوی رولا پائی ہوندے نہیں لے اینو کی لوڑ سی حق دی گل کرنی آؤ لوگوں گل سن لو بڑی وڈی ہے امام مالک دا دور وقت دے بڑے اچھے امام نے مدینہ تو نبی ہے مسجد نبی دے امام نے حضرت امام مالک رحمت اللہ علیہ دا دورے تے جڑے والے جناب مسجد نبی چ بیٹھے نے اللہ عمر چ برکت فرمائے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے نبیان دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے جے امام مالک دا دورے شگردان نے کیا استاد جی خیر ہے کہندے اج قربانی دا ویلا قریب آ گیا وے اج قربانی دا ٹائم آ گیا ہے اللہ اکبر اللہ میریاں بہناں بھی سن میرے ویر بھی سن کہندے نے ساری عمر حدیث رسول نال عزت کمائی آج ٹائم آ گیا ہے قربانی دا آج وقت آ گیا ہے قربانی دا آج فیصلہ ہو جائے گا امام مالک 40 سال نبی دے مسئلے تے نعرہ مارے ہے غلامی رسول میں موت بھی قبول ہے کہتے ہن پتہ لگ جانا ہے امام مالک مدینے دے اندر نے ہن وقت آ گیا ہے کہتے پترو سویرے جمعے چک میں فتوہ دینا ہے شگردہ نے اپنے کام چھڑ دیتے جنہ چھٹی جانا سی چھٹی ختم کر دی جنہ کتے جمعے پڑھاؤں جانا ہونا کہے آپ پہ پڑھا لیا جے میں نہیں ہونا میں مسجد نبی چے آج جمعہ پڑھنا میں تے بھائی سعید جڑے والے امام مالک نے خطبہ شروع بھائی توجہ یار پلیز اشارے نہ کریا کرو کیونکہ سونی میں کالک سے پورا پڑھا یار اللہ دا واسطہ صرف صبر کر جو سارے انشاءاللہ اعلان ہون گے اللہ دا واسطہ صرف 2 منٹ گل سن لو اعلان میں آپ کرانگا توجہ میرے وال کرے آجے میں بندیاں نو بڑی مشکل کہہ رہا ہے حق دی گل سمجھان واسطے امام مالک دے شگرد بھی آج چھٹی تے ساری مسجد بھر گئی جن نے سنیا انہیں کہا پائی کوئی اہم اعلان ہونا ہے چلو مسجد نبی چے چلیے جویں آپ بچے شام دے کٹھے ہو گئے یار ناصر مدنی آ گیا ہے کہیں فون کی تے آجا آ گیا ہے لوگوں گل سن لو بڑی وڈی گل سمجھاؤں لگا ہے ہر ایک نے رابطے کر لے سویرے امام مالک نے خطبہ دینا ہے تے لگ پتا جانا ہے پتہ نہیں کی بننا ہے امام مالک خطبہ شروع کر دیتا ہو تے ممبر رسول تے خطبہ شروع کر دیتا ہو حضرت امام مالک نے جدو خطبہ شروع کیتا ہو بادشاہاں نے سی اے ڈی بھی بھیجی سی بولو سی اے ڈی ایتھے بھی ویچ سی اے ڈی آئی ہے اتھے بھی ہوندی ہے جتے ناصر مدنی جاوے اتھے ضرور ہوندی ہے کہ ایک ہی کہندہ ہے اللہ دی قسمیں کچھ نہیں تانوں کہندہ ہو جو کمانگا رب دا قرآن کمانگا مصطفیٰ دا فرمان کمانگا وہ لکھو لکھو ذرا اللہ تیانہ میریاں لکھو امام مالک بیٹھے نے مسجد نبی چ خطبہ شروع ہو گیا لوگ مسجد نبی چ بیٹھے ہوئے نے امام صاحب نے خطبے چ کیا کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دنیا دے لوگو محمد مصطفیٰ نے فرمایا ہے کہ جناب دین اللہ دی مرضی دا دین محمد دی مرضی دا خالص دودھ لبنا تے ماجدے تھان چو لبے گا دو دی پالٹی چے چلے جے گرنٹی کوئی نہیں خالص دودھ ماجدے تھان چو لبے گا تے خالص دین محمد دی زبان چو لبے گا
خالص دین مصطفیٰ دی زبان جو لبے گا. حضرت امام مالک نے خطبہ شروع کر دیتا تے کہندے نے لوگو دنیا دے تے گواہ رہنا. امام مالک خطبہ دے رہے کہ جبری طلاق کل بھی حرام، اج بھی حرام، پرسوں بھی حرام، چوتھ بھی حرام. جدو خطبہ ہو گیا تے مدینے دے وچ گورنر دا پروگرام بڑھ گیا. گورنر نے کیا سی جبری طلاق دا فتویٰ دو. امام مالک دا منہ کالا کر دیتا تے گدے تے بٹھاتا. سنو لوگو اگر امام مالک اس ٹائم نہ کھڑے ہوندے مختارہ مائی کیس پاکستان جے تسا سنیا جے توئی دے علاقے چ ہویا جبری طلاقاں ہونیاں سی. لوکاں تیریاں بیٹیاں نو طلاقاں دوا کے اپنے نکاح وچ لے جانا سی. کسے دی بیوی محفوظ نہیں رہنی سی، کسے دی ماں محفوظ نہیں رہنی سی. اوے ناصر مدنی نو کہندے جے تینوں کی لوڑ ہے بولن دی پنگے لین دی. اوے جے ناصر مدنی چپ ہو جائے اللہ ہور ناصر مدنی پیدا کر دے گا. اللہ حق ایک وقت ایک بندے دی زبان چو کڈھاندا ہے تے پوری امت نو ایک رستے تے لاندا ہے. جڑے جڑے علماء حق بول دے نے وہ اپنی مرضی نہ نہیں بول دے، وہ رب رسول دے دین دی نصرت واسطے بول دے. بچے سانو بھی پیارے نے، بچیاں سانو بھی پیاریاں نے، بیوی سانو بھی پیاری ہے، ماں باپ سانو بھی پیارا، خاندان سانو بھی پیارا. پر اسی اپنی جان تلی تے رکھ کے حق کیوں بیان کرنے آؤ؟ اے محمد دا حق ہے، اے قرآن مصطفیٰ تے نازل ہے، نزل علی محمد وہو الحق. حضرت عثمانی صاحب حق دی قیمت چکانی پیندی ہے، حق دی قیمت چکانی پیندی ہے، حق دی قیمت چکانی پیندی ہے. وہ لوگوں جملہ سنیا جے نہ امام صاحب نے کسے نو ماریا نہ ڈاکا ماریا. وہ لوگوں قصور کیا ہے؟ مسجد نبی دا امام ہے. بزرگوں قصور کیا ہے؟ جدو منہ کالا کرتا کدے تے بٹھا دیتا تے مدینے دے چوک چے امام مالک نو لے آندا. لوکی اپنا منہ چھپاوندے نے، لوکی اپنا منہ چھپاوندے نے. امام مالک نے انج کر کے ٹشو رومال پکڑیا. سنو اپنے متھے تو سائی صاف کیتی، اپنیاں گلاں تو تے لاگے جلاد کھڑے نے. آندے مدینے والے ہو گواہ رہنا امام مالک حکمران نہ نہیں کھڑا ہویا، محمد دی حدیث نہ کھڑا ہو رہا ہے. امام مالک دا نام آج میں لے رہے ہیں، جعفر بن سلیمان دا نام کوئی نہیں لیندا. اور سنو سنو لوگو امام مالک دا نام اج بھی عرب چ گونجدا وے، قیامت تک گونجنا وے، کیونکہ مصطفیٰ دے نال کھڑے ہو گئے. اج کنیاں میریاں ماواں نے جڑیاں پتراں کو جبری طلاقاں دواندیاں نے، کنے دیور نے جڑے بھرا نو کہندے یا اپنی بڑی رکھ لا یا مینوں رکھ لا. کنیاں نناناں نے جڑیاں جبری طلاقاں دواندیاں نے. ہاتھ جوڑاں گا لوگو اپنی بیوی بچے نہ چھڑیا کر، خاندان دے مگر لگ کے لوگ جبری طلاق کہندے کنوں نے؟ جڑی بندہ میاں بیوی راضی ہوئے تے رشتہ دار پریشر پا کے آکھن اب اٹے سٹے دی شادی چ بہت بڑا ظلم ہوندا ہے. ایک نہ دی گناہ بھی نہیں ہوندا، ایک طلاق ہو جائے تے دوجے نوں آندے نے تو چھڑ دے. ہاتھ جوڑاں گا ظالم سساں گے نہیں پینا، تیرا غصہ 8 دناں چ مک جائے گا. بچیاں نو ماں نہیں لبنی، بچیاں نو باپ نہیں لبنا، تینو نو لب جانی ہے، تیرے پتر نو بیوی لب جانی ہے، تیری نو نو خاوند لب جانا ہے، پر بچیاں نو ماں نہیں لبنی. بچے رون گے دوجی وارا روٹی نہیں پوچھے گے، بچے ڈگن گے دوجی وارا ٹھائے گی نہیں. کیوں؟ پاس بلاتی ہے، دودھ پلاتی ہے، لوری سناتی ہے، ڈھونڈ کے لاتی ہے، یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے. ہاں برلاتی ہیں قسمت والے یہ ہیں جن کی مائیں ہیں، مائیں ہیں
جبری طلاق نہ دوایا کرو، بچے رل جان گے، بچیاں رل جان گیاں، اور لوگوں تاڑے غصے مک جان گے، بچیاں نو ماں نہیں لبنی۔ قسمت والے یہ ہیں جن کی مائیں ہیں، مائیں ہیں، دودھ پلاتی ہے، لوری سناتی ہے، ڈھونڈ کے لاتی ہے، یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے، وہ برلاتی ہے۔ قسمت والے وہ ہیں جن کے بابا ہیں، بابا ہیں۔ قسمت والے وہ ہیں جن کے بابا ہیں، بابا ہیں۔ وہ میرے بچوں کبھی باپ کو نہ کہنا ڈونٹ ٹچ می لائیو، پاپا تم کون ہوتے ہو؟ لاڈ لڈاتے ہیں، لوری سناتے ہیں، برینڈ پہناتے ہیں، لاڈ لڈاتے ہیں، سیر کراتے ہیں، موبائل لجاتے ہیں، بیلنس کراتے ہیں، یاد جو تیرے احسان مجھے جب آتے ہیں، خوب رلاتے ہیں۔ میرے مجمع چ کوئی منڈا کھڑا جدا باپ زندہ ہے، دوسرا کھڑا جدا باپ فوت ہویا ہے، تو میں بچے کان کھول کے میری دھیان نہ گل سننا جدی ماں تے باپ زندہ ہوئی سنے، جدے مردہ نے ہوئی سنے سنیے، ایتھوں اپنے چاچے دے مامے تے پھپھے تے تائے تے پھپھڑ دی گڈی لے کے جانا تے جا کے فون کر بسی موڑ، تایا گڈی وج گئی ہے، پہلا فون تے لفظ کہے گا بشرما تینوں کیا سی گڈی نہ لے جاویں، گڈی کنی کو وجی ہے تینوں کیا سی تینوں چلاونی نہیں آوندی۔ کدی فون کری اپنے باپ نو جڑا کرائے تے رہندا ہے، لوکاں کولوں ادھار منگ کے تیرے مہینے دے خرچے پورے کردا ہے، ابو میں گڈی لے کے گیا سا، دروغے والے جا کے گڈی وج گئی ہے۔ پہلا اس بادشاہ دا لفظ ہوئے گا پتر گڈی چولہے پا، میرے دس تو تے خیر نہ لے۔ اپنے بابوا والے تھا کوئی لیندہ نہیں، اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے، پھٹے پرانے کپڑے تن دے روندے نے، بھکھیا رہ کے لوگ پتر جو دینے۔ وڈا پائی سعید بیٹھا ہے، پوچھی کدی جمیل واقو بچیا نے کیا وے، اے نہیں لینے نے، اے نہیں لینے نے، ایسے ٹائم لینے نے، کیوں نہیں کہن گے جمیل دے بچے کدی نہیں نہ تائے نو نہ مامے نو، کیوں اپنے بابوا والی تھا کوئی لیندہ نہیں، اتلے منو تے ہر کوئی پترا کہہ لے دے، پھٹے پرانے کپڑے تن تے ہنوندے نے، بھکھیا رہ کے لوگ پتر چھوندے نے۔ حج جا کے ماں تے باپ تے کپڑے بسترے ویکھنے، ماں نو پہلو روٹی کھوانا یا بیوی بچیاں نو، او جا کے میری تقریر تو بعد دیکھنا، ماں باپ نو پہلے کھانا کھلانا یا آپ کھانا، اے کونے پھٹے پرانے کپڑے تن تے ہنوندے نے، بھکھیا رہ کے لوکو پتر جوندے نے، ودی گڈی جے مل جاوے تے کھاندے نے، بادشاہاں والے لاڈ آپ لڈاندے نے،
ٹھنڈے سالن لوگ کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے تتے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پت دی شے ڈکدا نہیں کنے ڈالر کمائے کل یار پوچھ دے روٹی کھاتی ہے کہ نہیں گل ماں پوچھ دے راتی ستا ہے کہ نہیں گل ماں پوچھ دے راڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے آئی فون لے آیا گل یار پوچھ دے آئی فون لے آیا گل پوت پوچھ دے میرا زیور لے آیا گل بیوی پوچھ دے کنی چھٹی لے آیا گل ماں پوچھ دی کنی چھٹی لے آیا گل ماں پوچھ دی سارے رشتے لالچ نہ ملتے نے ماپے صرف تینو ملتے نے سارے رشتے موبائلوں نو ملتے نے سارے رشتے کڑیاں نو ملتے نے سارے رشتے گڈیاں نو ملتے نے اکو حضرت رشتے جگ تے ماپیاں دے جڑے تیرے مکھڑے نو ملتے نے جڑے تیرے سوہ نو ملتے نے میرا پتر مینو نظری آوے اوے اوندیاں وی ماپیاں دے کمرے چ جایا کر جاندیاں وی ماپیاں دے کمرے چ جایا کر ساریاں نو لوڑاں نال کردائی انہاں نو تیرے مکھڑے نال کردائی سارے رشتے لالچ نو ملتے ایک سال ہور لالا گل اولاد کر دے ویزا ہور لوالا گل بیوی کر دے مکان پلستر کرالا گل اولاد کر دے ساڈا فیوچر بنالا گل اولاد کر دے ڈیفینس مکان بنالا گل اولاد کر دے ساڈا فیوچر بنالا گل اولاد کر دے ویزا ہور لوالا گل بیوی کر دے مکان پلستر کرالا گل اولاد کر دے چھٹی لے کے تو آ جا گل ماں کر دی آج پکے انگوراں دے گچھے نمائیں آئیں گی کیڑی رتے ماں میری لے باغ لگایا پر مشکا پانی لگایا آج پکے انگوراں دے گچھے نمائیں آئیں گی کیڑے رتے اور سارا ملکاں دا جلسہ آئے گا جمیل کدی نہیں آئے گا اور ملکاں دے جلسے جو ہور بھی آنگے بابا یعقوب نہیں آئے گا آج پکے انگوراں دے گچھے نمائیں آئیں گی رتے میں جملہ بڑا درد نال پڑھ رہا میرے کل پڑھن نہیں ہو رہا ماہواں بتاں دا ہاگ انوکھا چل پاہویں سارے لوکاں ماں بنا کوئی نہ پوچھے نمائیں کیڑی رتے میں کیویں درد نال سمجھاواں نہ بچیاں نو اوے لوگو
मापे नहीं लभदे। अज मैं मलकां दी गली च आया, बीबियां नूं कहांगा पैना तलाक ना देन दिया कर। कई बीबियां तलाक दवा के आंदियां तेनू होर लभ दवांगी, नी पैना तू बंदियां नूं आनी है, बंदियां नूं आनी है। ये बंदे बुढ़ियां दे दुश्मन, तेरे हुंदियां ते साडा मूंह एवें काला होया है, तेरे हुंदियां कोई होर औरत नूं दुश्मन चाहिदा है। औरत जात औरत नूं डंगण लई काफी, औरत जात औरत नूं बर्बाद करन लई काफी। कई बंदे बुढ़ियां नूं तलाकां दे के आंदे ओ गंदी सी, ओ शर्म कर। शरीयतां दी चार गवाह लभो, उच्ची बोलो हज़रत साहब, किन्ने गवाह? सारे बोलो किन्ने? तवज्जो बेटा तवज्जो, चार गवाह लभो शरीयतां दी। बेटा सीधा होके खड़े हो जो, हाथ कंधे तो उतारो और सीधे होके गुफ्तगू सुनो। चार गवाह लभो शरीयतां दी, ते गवाह भी केड़े? दुध पानी पाण वाले ना होण, भैणां दा हक खाण वाले ना होण, किसे दा कब्जा करन वाले ना होण, ते झूठे भी ना होण, तकवे वाले परहेजगार होवन। ऐस कुरान च लिखिआ है जदों किसे ते इल्जाम लाना है चार गवाह लभणे ने। बोलो एक कमरे च लड़की लड़का होवे ते चार गवाह ओनू देखन के इन्हां खे मिट्टी खाधी, शरीयतां दी फिर हद लग गई। अज किन्ने बंदे ने जेड़े लोकां दियां बेटियां नूं जलील करदे आंदे तेनू गां किते करन जोगी नहीं छड्डना, तेनू गां किते हक करन जोगी नहीं छड्डना। और कई बीबियां दियां मैं तेनू जलील करना है, शरीयतां दी चार गवाह लभो। और मैं जुमला कवांगा, ओए लोगो फितने दा दौर है, खुदा दा इल्जाम तराशी ना करो। अप्पल ते तलाक नहीं देनी चाहिए, ये जे दित्ती है ते अपनी जिंदगी बसर करे, तुसी अपनी करो। पर इत्थे दुनिया दे जालम आंदे ने तलाक देती, इहदे भरा मार दो, पैना मार दो, मां मार दो, ओदा पनवैया मार दो, ओदा प्यो मार दो, दे भरा मार दो। कतलो गारत दा बाजार खुला है, बस्तियां दियां बस्तियां उजड़ गईयां, शहरां दे शहर उजड़ गए, कतलो गारत दे बाजार खुले ने। आओ लोगो सुनिए जरा ध्यान नाल, जे रिश्तेदार सद लवे विआह शादी, आंदे तुसी ओनू सद्या मैं नहीं आउणा, ओ आंदे ओनां नूं सद्या असां नहीं आउणा। सुनो लोगो, तुसां कलमा भी पीछे छड़ता हो, तुसा कुरान भी पीछे छड़ता हो, अपनियां अना दे पुत्र के रह गए। मदीने दा वाक़या है जेड़े अज तो बाद सुनो तलाकां दे के रिश्तेदार छड्डी फिरदे, गल कान खोल के सुन लो। असा इस्लाम नूं भी मन्निया वे, नबी पाक दा दौर है, हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु हजूर दे मुंह बोले बेटे ने, ते मेरे नबी ने निकाह सैयदा ज़ैनब ना कर दिता, क्रैशी औरत मदीने दे। सुनो लोगो, अपना करदार देखो, तू नीवियां बरादरियां नूं गल्लां करना है, असी बरादरी आले, तुसी नीवी बरादरी आले, असी जनाब मालक, तुसी कमी कमीन, असी मालक जमीना दे, तुसी कमी कमीन। शर्म करो, कलमा भी कोई चीज मनो, कुरान नूं भी मनो, हदीस नूं भी मनो, एक गंदे लफ्ज़ां चों बाहर निकलो। किथे क्रैशी औरत उस्मानी साहब, किथे क्रैशी औरत, ते किथे मुंह बोलिया गुलाम पुत्र ज़ैद। मालक साहब ज़ैद मुंह बोले, ओए गुलाम पुत्र, हजूर ने चाह बड़ा सी मैं अपने पुत्र दी जंजे चढ़ा। ओए किस्मत वाले पुत्रा दी जंजा चढ़ देने। जमील ने एक पुत्र दी ने शादी की, एक दी उन्हें नहीं की। उसके तो बाद मेरे नबी ने कहा मैं ज़ैद नूं जंजे लैके चढ़ांगा। सी मेला मेलियां दा, यारा बेलियां दा, नबी पीर वाले इमाम ज़ादे संग छड्ड गए ने यारा बेलियां दा। राजा छड्ड भरावां नूं फकीर टुरिया, जमील छड्ड पावां नूं फकीर टुरिया। हीर छड्ड गई पूर सहेलियां दा, एक दिन असां भी सईद टुर जाना, एक दिन असां भी यूसुफा टुर जाना। कुंडा मार के इन्हां हवेलियां दा
سبے پیڑا نے مندیاں پر مندی پراہاں دی پیر سبے پیڑا نے مندیاں پر مندی پراہاں دی پیر او پینا کیویں جیوندیاں مر کے جناح دے ویر پتر موئے نہیں پل دے ناصرہ پاوے ہو کے مرن فقیر میں جملہ بڑا دردناک کہاں گا پلے بن لو چھٹ پنجرے اڑ شہباز گئے کنے مرلے دا مطلب اے جمیل دا یا چھٹ پنجرے اڑ شہباز گئے کر عرشاں والے پرواز گئے کر ویتھاں دور دراز گئے فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے یہ تو سب مسافر تھی گئے نے وہ نہیں رہنا یار پیاریاں نے کہہ جانائی محل چباریاں نے اتھے کاموان بسیرہ آئے 2 دن دا ہیرا پھر آئے میرے ویر مسافر سوچ رہا آیا یقوب تینوں تو میں کیا سی اگلے سال پھر ملنا ہے تو کچھے جا کر سو گیا ہے جے تو لاہور گیا میں تینوں میں موڑ لے آوا جے تو ملتان گیا میں تینوں موڑ لے آوا آج جوڑی کلی چھڑ گیا ہے جے تو کدی کراچی گیا میں تینوں اپنی گڈی تے بھا لے آوا تیری گلی چلا کے جلسے سے تینوں سٹیج تے نال تھا کے سناوا پر تو گیا کتھے آ ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں تو وطنی ایسے مان لے ہویاں مدتا وقت کوئی آیا نہیں پھیرا مڑ وطنہ ول پایا نہیں کچھ سنیا حال سنایا نہیں آئے ہائے دنیا دے لوگوں یہ نظامی کیسا وے اتھے چند منور صورتاں دے قبری پا تلے آڑا اتھے کسا پایا سونا سوٹ پایا تو میں کما سجیاں آجے وہ اتھے بیٹھے ہوں دے سی میں کہا یا اللہ جوڑی سلامت روے آج قدیر منو کہتا ہو تایا تر گیا منو دے تو کی لالچ اینا رو رہا وہ انہوں نہیں رو رہا وہ دیاں صفتاں نو رو رہے ہیں دین نہ پیار بڑا کرتا سی وہ دیاں آل اولاد نو دین نہ جوڑی آوے کو ساری اولاد دین نہ جوڑی میں بڑے وڈے لفظ جنیاں کھانچواں سونے جنے ملکان دے جلسے جائے نے آج لفظ سن لو میریاں پہنا بھی سن لو میرے ویر بھی سن لو زید دا نکاح نبی پاک نے قریشی عورت نہ کر دیتا اوے منڈیو تسی سکی ماسی دیاں تیاں دے قد پون دین دے جے رنگ پون دین دے جے اوے بڑیاں برادریاں لئی پھر دے میرے نبی تو وڈی برادری کی دی سی قریش خاندان تے منہ بولیا پتر زید نکاح زینب نال ہو گیا شمیے قسمت نکاح نہ چلیا وہ طلاق ہو گئی نبی نے نہ زید نو چھڑیا تے نہ زینب نو چھڑیا سارے اسی خاندان ایک دوجے نو چھڑی پھر جو نے طلاق دیتی ہے جو نے طلاق دیتی ہے جی ہو رہا ہے جی نہیں ہو رہا لا يدخل الجنت قاطع قطعت لگن والا جنت جمی جانا نور پوری رحمت اللہ علیہ آصف نظیر محمدی صاحب بھی انہاں کل پڑھے ہونگے مولانا عبد المنان نور پوری شیخ الحدیث بیٹی طلاق ہوگی بزرگوں ولی اللہ سن بیٹی نو طلاق ہو گئی تیاں اجڑن تے ماپے اجڑ جاندے نے پترو شہزاد گل بڑی وڈی ہے سنیا جے دھیان دے نال یار شہزاد نام سی نا دوجا جڑا فوت ایک شہزاد بھی میرا یار سی ایتھے ہنا وہ بھی آیا نہیں
اللہ اکبر اللہ پروفیسر قدیر کل بڑی وڈی سننے والی ہے ایتھے میرے کول آ جا اللہ تیری عمر چ برکت فرمائے کڈی وڈی میں گل سمجھا رہا سا حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ بیٹی نو طلاق ہو گئی تے سنو طلاقاں ہون تے ماپیاں نو کوئی رات نیند آندی ہے ہائے بیٹیاں اجڑن تے ماپے اجڑ جاندے نے ایک میں گل کراں پترو اپنے باپ نو چومنا جے میرے تقریر تو بعد تے جے فوت ہو گیا سویرے قبر تے جایا جے بیٹی طلاق ہو جائے پرا کہندے نے ایڈی ساؤندی تو واس کے آندی پہنا بھی مینا دے دیندی ہیں ایڈی ساؤندی تو واس کے آندی بزرگوں پہنا بھی مینے دے لیندی ہیں پرا بھی مینے دے لیندے پر باپ ایسی ہستی ہے 3 ورا 30 اجڑے پھر بھی میرے ورگے مولوی نو کہندے نے مولوی جی دعا کرو اللہ کو دا بہتر سبب لا دے میری تھی اپنے گھر والی بن جائے واقعی مینوں سمجھ آ گئی ہے باپ ہوئے تیاں میرا بادشاہ بن کے گھراں چ رہندی ہیں تے جدن باپ مر جائے تیاں فون کر کے بھرا نوں آندیاں ویر میں کدن آواں تایا یوسف تیرے تک تیاں دی بادشاہی ہے پھر بھراواں نوں بہناں پوچھ کے آندیاں کدن آئیے ہاتھ جوڑاں گا لوگو آدھے جے نکل میرے گھروں طلاقاں دے دیں دے جے وہ 6 بچے جم کے وہ کہندے نکل میرے گھروں وہ جسم نوچیا بھی واپس کر وہ خنزیر نہ بن بیڑیا نہ بن آنا میں نکل میرے گھروں وہ دی جوانی بھی واپس کر وہ دا کوارا پن بھی واپس کر وہ دا حسن بھی واپس کر کوٹے آلہ سوٹ بھی واپس کر ہائے ہائے آج بڑھی ہوگی تیرے وارث پال دے کہندہ نکل میرے گھروں سمانی صاحب میریاں 4 بیٹیاں ایک بیٹا ہے میں 4 بیٹیاں لی مکان بناؤں دیا ہے 4 پلاٹ لینے میں اللہ کو دعا کی تھی اللہ منو مولت دمی میں تیاں دے مکان بناواں جدو ڈولے پاواں تے تالا لا کے چابی اپنی بیٹی نو پڑھاواں لیتی ہے زندگی چے کدی کوئی کوئے نکل میرے گھروں تے گل نہ سنی اپنے باپ دے مکان چے بہ جائی تینو کوئی کوئے نہ نکل میرے گھروں سورے کر دون تے پراواں کر ورنہ اوکھا ہو جاندہ ہے سورے کر دے ورتے پر جائیاں وال رہنا اوکھا ہو جاندہ ہے ملکہ دے دل سے چاہت جوڑ دینا ہے بیٹیاں والے ہو تیاں نو گڑیاں نہ دے آجے سونا نہ دے آجے کوئی 2 مرلے دی چھت ضرور دے آجے زندگی دے دن عزت نہ کٹ لوے کتنا غلط معاشرہ ہے 6 بچے جم کے بھی کہتے نکل میرے گھر اور کئی اتنے بشرم نے رات ہی کہتے نکل اے ٹیشو پیپر سی اے ٹیشو سی اے جی پوجی آتی سو دیتا ٹیشو ہے اُدھے باپ نو پوچھنے کے میں پالی میرا ایک بیٹا ہے تو میں نے کہا پاپا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے تو میں نے بولا بیٹا نریز ناصر مدنی میں تجھے بتاؤں کیوں نہیں جھڑکتا ملک صاحب میں نے کہا پاپا آپ مجھے جھڑکتے اس کو نہیں جھڑکتے بچوں میں حسد ہوتا ہے نا میں نے پیار سے سمجھایا کلوتا پتر تے قسم ہوندا ہے وہ دی ہر گل منی دی میں کہا پتر سمجھاواں تیریاں بہناں نو کیوں نہیں جھڑکتا کہتا پاپا بولے میں کہا مہمانوں کو کون جھڑکتا ہے یہ میری مہمان بیٹیاں ہیں تیاں رانیاں کنا جمیاں تے کنا لے چھانیاں تیاں دی قسمت پردیس و بابل پترا لئی جگیرا دکھ سکھ سیون چپ کر ریون تیاں دیاں تقدیرا بڑا وڈا جملہ ہے وہ لوگو کدی بیٹیاں نو نہ مارو سورے بڑے ظالم ہوندے نے سارا ٹبر رل کے بہو نو کٹن لگ پیندا ہے وہ چلیا جو دے پیو نو پتا ہوندا اگے سارے خنزیر نے تے تینل باڈی گارڈ بھی کردا انہاں تے سمجھیا سی شریفاں نو مانت دتی ہے انہوں پتا نہیں سی اے دنیا چ پھٹے دے کسائی نکلوں وہ تھپڑ مار دے حضرت میں فیصلہ آباد ایک ویڈیو دیکھی ایک بہو نو بالیا نال کٹے جدے کو سیرو ہے سیرو مارے جدے کو تھوڑی ہے تھوڑی مارے
جدے کل پالے آئے پالے مارے تھی تے نہیں سی بہو سی تے مارے آنا لڑکے پھر آگ لا کے آدھے نے خودکشی کر لی پھر کچن چ ساڑ کے آدھے نے خودکشی کر لی جین دا حق بھی چھین لیا ایتھے ڈسکے چ سکی ماسی نے پہن کو رشتہ لے کے تے پنیوی دے ٹکڑے کر دیتے تجھے ویکھے اسمانی صاحب ڈسکے کا واقعہ مشہور واقعہ وہ جینے کا حق بھی چھین لیتے ہائے ہائے میں جملہ کماں گا لفظ بڑا وڈا ہے عبد المنان نور پوری بیٹی نو طلاق ہو گئی جوائی تاڑا بیمار ہے سابق جوائی بیمار خین لگے چلو میں ادا پتہ لین جاواں وہ کر پتہ لین چلے گئے سنیے ملکو 15واں 16واں جلسہ کرا لیا جے اینو کہندے جے اسوا رسول اینو کہندے جے نبی کریم دا دین منیا بیٹی دے ناتی طلاق یافتہ بیٹی دے سابق خاوند دے کر چلے گئے جڑے ویلے بوا کھڑکایا اندر داخل ہوئے جوائی بیمار ہے تے رون لگ پیا کہندے نے بیٹا کیوں رو رہے آئے کہندے نے استاد جی میں تاڑی بیٹی نو طلاق دیتی تاڑے چ گرتا کڈا کو وڈا ہے جگرا کڈا کو وڈا ہے کلیجہ کڈا کو وڈا ہے تسی میری ناکی پتہ لین آ گئے کہندے نے بیٹا صرف جوائی تے سسر والا رشتہ مکا ہے نہ کلمے والا نہ قرآن والا نہ شگرد والا مکا ہے انما المؤمنون اخوہ المسلم اخ المسلم مومن دا بھائی لال شلٹ بیٹا چپ کر کے گفتگو سونا ہے لال شلٹ ادھر تے آن کر بوتھی میرے وال کرتے گفتگو سنتے آن نیچے ہو جا جلدی کرو ہے اچھی تھا دو نیچے ہو دونوں جلدی کرو نیچے ہو جا میں ماراں گا خبیثو تانو اللہ رسول دا بھی ڈر نہیں میں حرانہ تڑیاں بوتھیاں دو اللہ اکبر اللہ تسی کڈے بنا جی بے حدیت ہے جے لوگ رو رہے نے تو اپنی گلاں کر رہے ہیں شلترے جیے لفظ بڑا وڈا اور لوگوں میں سوال کر لگا ہے اور جلسے کراندیاں بڑھے ہو گئے جلسے سندیاں بڑھے ہو گئے میں شیخ الحدیث صاحب جو نظر آیا صحابہ علی زندگی حدیث سناتے بھی ہیں اپناتے بھی ہیں پڑھاتے بھی ہیں تاٹے جو کوئی ہاتھ چوکے دسے کہ بیٹی دے طلاق ہوئی ہوئے تے جوائی دا کوئی پتہ لین گیا ہے اسی تیانے کڑی نو مردہ ہن مر جے انو سلاما اینو کہندے جے دین انما المؤمنون اخوہ حضرت عثمانی صاحب کٹے وڈے بزرگ سن جنہاں نے بیٹی نو طلاق دین والے داوی کار جا کے پتہ لے آؤ آج کنے دوست احباب بیٹھے جے ملکو وہ میرے دوست احباب آئے جنہیں میرے چند مکھن آئے اے سیرت رسول نہ لے کے جانیے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ پتر نے طلاق دیتی ہے بیوی نو نبی پاک نے نہ زینب چھڈی نہ زید چھڈیا بلکہ اسے زینب نہ میرے محمد نے نکاح کروا حضرت تھے ایک نکتہ بھی لوکاں کیا ہے نے جناب بہو نونا نکاح کر لے اللہ نے قرآن اتارتا سونیا وہ منہ بولا پتر سی اے جناب طلاق ہو گئی ہے یہ تاڑی ہن بیوی ہے سنو لوگوں دھیان دینا آج بڑے وڈے جملے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبی اللہ نے کہا کہ محمد تم مردوں میں سے کسی کے باپ نہیں اونچی بولو کسی کے اللہ نے فیصلہ کیا اب میں تم سے پوچھتا اتنا مجمع ہے تو لوگاں دیاں بیٹیاں نو ذلیل کرنا بیٹیاں نو ذلیل کرنا ہے تو رشتہ داراں نو ذلیل کرنا ہے خانداناں نو کاغ ککھاں دیاں کلیاں رہن کھڑیاں چونے گاج حویلیاں ٹہ جاندیاں دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے اوہ گلا اپنے آندیاں ہمیشہ یاد رہن دن تے اوکھڑے سوکھڑے لنگ جاندے اور لنگ دے نکلی لنگ دے
بھائی نواز تو کدھر تو اللہ عمر چ برکت پائے چھتی آ جائیں اللہ تینوں صحت والی زندگی دے وے جنہیں میرے چند جے لفظ سنن والا ہے ہجے بھی سمجھنا آوے تے سنیا جے مکے جے قید پہ گیا انہاں کیا ابو سفیان سارا مکہ مردہ پہ آئے تے چٹھی لکھیے آدھا کیڑے ناکنا چٹھی لکھیے حضرت ابو سفیان جے کلمہ نہیں پڑھے آئے مکے والے کہندے مدینے چٹھی لکھیے انہاں کیا انہیں سارے بدلے لینے نے چاچا ابو سفیان آندا ہے مینوں پتا محمد بدلے لین والا نہیں محمد پچھلیاں مٹان والا ہے اگلیاں سوچن والا ہے تو 25 سال دیاں پرانیاں کڈ کے زہر دے دینا ہے 30 سال دیاں پرانیاں کڈ کے زہر دے دینا قتل کر دینا گولیاں مار حضرات یہ سیرت رسول سنیں ابو سفیان آندا مینوں پتا ہے میں محمد دیاں بیٹیاں نو بڑے ظلم کیتے نے میں محمد کریم نہ بڑے ظلم کیتے نے آؤ عزیزاں نے من سنو ذرا دھیان نال کہندے نے پھر کیڑے منہ نال چٹھی لکھی ہے کہندے نے محمد بدلے لین والا نہیں محمد بدلے چکان والا ہے صلی اللہ علیہ وسلم انہاں کیا پھر کیویں لکھیے آندے نے چٹھی تسی لکھاؤ تے میں لکھاواں آندے جی تسی لکھاؤ ہن چاچے نے لکھے نے لفظ حضرت لفظ پہلا پتہ کیڑا لکھیا مثال دے طور تے بھائی سعید نو پتہ ہے ناصر مدنی پانو یعقوب نال بابے یوسف نال بڑا پیار کیوں سب نو پتہ نا ایتھے تنے بیٹھے جے سب نو پتہ ہے بھائی کرکریر مینوں کہندا ہے او تایا والے جلسے تے کہندے نا جدنا جنوں پیار ہوئے بندہ کہہ ہی دیندہ ہے کہ یار فلانے دی میں کروں آیا ہے فلانے نے بھیجے ہے ہن ابو سفیان نو پتہ سی میرے نبی نو کعبے نال بڑا پیار ہے وہ چٹھی دے لفظ کی لکھے آندے نے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے تیرے نے ٹوٹیاں باواں گلے نو آ جاندیاں نے اوے پترو گھر دا شیر نہ ماریا کرو نہیں تے بگانیاں ڈیریاں تے پریاں لے جانیاں پہ جاندیاں نے گھر دے بھرا نو نکا نہ کریا کرو نہیں تے باہر دے وڈیاں دے بوئے کھڑکاونے پہ جاندے نے اپنی برادری چ وڈا بندہ ہوئے اونوں نہ زیرو کریا کرو نہیں تے دوجی برادری دے ڈیرے تے جانا پہ جانا ہے اپنے ویرا گھر وچوں جے کوئی سر کڈواں بندہ ہوئے اونوں ذلیل نہ کریا کرو آوے مکے والیاں نے محمد کریم نو مکیوں کڈ کے سوکھنی پایا اور مکے والیاں نے سوکھنی پایا نبی پاک مدینے چلے گئے انہاں جاڑنا چاہیا اللہ نے ملک وسا دیتا انہاں بستی چو کڈیا اللہ ریاست بنا دیتی انہاں 1% چو کڈیا اللہ نے 2% برکت اوتھے پا دیتی اور سنو لوگو ایتھے 20 باواں ہون گیاں مدینے نبی پاک دیاں ہزاراں باواں بن گئیاں نعرہ نہیں مارنا بڑا وڈا جملہ سمجھانا ہے میریاں بہناں بھی سن میرے ویر بھی سن اج ناصر مدنی بڑے درد نال گل سمجھا رہا ہے ہن چٹھی دے لفظ کڈے درد والے اور لوگوں سنو تانوں جو پتا ہوئے مولوی نو کھیر بڑی سونی لگ دی تسی ڈیس چ پہلو کھیر اگے رکھ دے جے کہ مولوی خوش ہو جے میرے مطلب دی بھی چیز ہے انہاں نو پتا سی محمد کریم نو کعبے نال بڑا پیار ہے بیت اللہ نال بڑا پیار ہے اور سانو تے پیار مکے مدینے نال اینا کو نا کہ زندگی چ ایک بار جانے کئی ایک بار بھی نہیں جاندے اور یاد کرو اے جاؤ مکے مدینے آج بڑا بڑا جملہ ہے بڑے قیمتی لفظ حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے تیرے نے ماسیاں پھپھیاں تائیاں بچے بال پکھاں نے کیرے نے ول ول کے پنکھ پئی بندے مار دی جوگ وسیندی ڈٹھی آمنہ دے لال دی
کہندے نے محمد کریم کعبے دے گوانڈیاں پاویں کافراں پر ہے تے تیرے دادکیاں اگلا لفظ سننا والا ہے آندے نے اے سونیاں اسی تینوں جاڑنا چاہیا تو وسدا پیا ہے اسی تینوں بھکھا مردا ویکھنا چاہندے تے تو کھاندا پیا ہے تے اسی بھکھے مردے پے توجہ چلیا کل سنتے آنن تو بھکھے میرے توجہ سٹیج پہ گاتے نہ کرا کرو کڈی سونی میں گل سمجھا رہے ہیں دھیان کرو گل سننے والی ہے بڑی وڈی تے نایا بھی کرو پائیا میل تون تے جمیے چاویوں چاواں ماریا کرو کچھ شیمپو لایا کرو گل سنو دھیان نال سونے کپڑے پا کے جلسے جایا کرو کڈی وڈی میں گل سمجھا رہے ہیں انہاں کہا اساں تینوں جاڑنا چاہیا تے تو تے وسدا پیا ہے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ اوہ یار جڑا نہیں سبحاناللہ کہے گا مینوں لگدا حضور نہ پیار نہیں او کافر ہو کے مصطفیٰ دیاں تعریفاں میں کرن ہجے کلمہ نہیں ہونا پڑیا تے تو کلمے والا نہیں کہندا دوبارہ کہے انہاں کیا سونیا اسی تینوں جالنا دیکھنا چاہنے سا اسی تینوں اجڑدا اسی تینوں بھکھیا ویکھنا چاہنے تو رجدا پیا ہے تو گجدا پیا ہے تیرا ٹینکا بجدا پیا ہے انہاں کیا کیوں بھائی ادریس انہاں کیا بھی اسی تے ہو سوچیا اچھی بولو اسی اچھی بولو وہ اچھی بولو وارث نہ کر مانے وارث نہ وارث کر مار دائی جڑیاں لینو ڈاریاں نال بالا او بلبلا تھک مری دیاں نے انہاں ہرنیاں دی اگلوان پجی جڑیاں شیر دی جو چپانی پی دیاں نے آج کنک لبنی ہے نا تے محمد دے قدمہ چ لبنی ہاں ہندوستان چ مائی آندی میرا منڈا نہیں لبدا میرا منڈا نہیں لبدا میں کہا چلی ہوئی ہے تو آنی میرا منڈا نہیں لبدا مکے والیاں نو محمد تو بنا کنک نہیں لبدا وہ آندی میرا منڈا نہیں لبدا حضرت اے حضرات سن لو میں اس مائی نو کہنا تو کہنی منڈا نہیں لبدا قیامت نو بڑیاں نال ہونی ہے انہاں نو لارے لائے نے لوکاں اسی تانوں لباں گے اسی تانوں جنت لے جاواں گے اوے انہاں وی اوتن آکھنا ہے ناصر مدنی سچا کلپدا سی مائی نو منڈا نہیں لبا سانوں ہی اج لارا لاون والے نہیں لبے میں کہا تانوں کیویں لبن او تے آپ کہاں لبن گئے پر اللہ کہہ دے رہا ہے اج کسے نہیں لبنا صرف لبنا تے آمنا دے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ اور پھر اچھی کہو نہیں کہنا میں چلا ہے پھر اچھی کہو سبحان اللہ جنہوں نبی پانا جنہ پیارے انہا ماں دے دودھ دے زور نہ کوے آیا اچھی ذرا کہہ رہے ہیں سبحان اللہ کہو صحیح تو کہندہ نہیں اچھی اچھی کہو اس پر کو اچھی کہو حضرات ایتھے سمہ چینج کر لو اور قیامت نو ساریاں سمہ بلاک ہو جانیاں نے اور نیٹ ورک پروگرام بڑھ جانے فرینچائز بھی کوئی نہیں لبنی اکو سم محمدی پالو ایک قبر وچ بھی چلے گی حشر وچ بھی چلے گی جنت اور کنے بندے وعدہ کر دینے اسی آج تو سم محمدی پالا نہیں
وہ سارے نیٹورک پروگرام مر جانے تے کنیکشن مصطفیٰ والا ہی باہر رہنا ہے بولو سگنل ڈاؤن ہونے ایتے سمہ لگو قسمیں میڈم جدو مرضی ڈاؤن کر دیں دی وہ بولو بندے ویندے رہندے بھی اج نیٹ نہیں چلتا توجہ کیوں یہ حضرت صاحب آسمانی صاحب کدوں دے آندے نے بھی سم بدل نو کہ نہیں بدلتے ہائے ہائے کوئی نہیں وارو بندہ جند نمانی دا لگیے تے کٹ ملدا نہیں آنی ٹکدا کتے میں حیران وہ تیری کدے ٹک دی نہیں گیا تے کوئی نہیں وارو بندہ جند نمانی دا لگیے تے کٹ ملدا نہیں پانی دا سامنے حوض دے دا ایک پیر حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی یہ چٹھی اسمانو سرور احمد نو آئی میں شعر پڑھا اچھی کہو سبحان اللہ میں شعر پڑھاں گا کملی والے محبوب نو دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے مدنی نے رب نو منا لینا اس امت دے گناہگارانو محمود بوٹی دے گناہگارانو محمود بوٹی دے گناہگارانو میرے پیر نے سینے لا لینا جتھے کل نبیاں نے نا کرنی تسی کہنا سبحان اللہ جتھے کل نبیاں نے نا کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میں ہاتھ کھڑے کر کے نعرہ مروانا ہے تاجدار ختم نبوت اس نعرے نو مکان والے مک جان گے یہ نعرہ نہیں جے مکنا یہ محمد دے دشمنہ نو مکا دوے گا پر حضور دی ختم نبوت دے نعرے باجدے رہن گے مل کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت غلام ہے غلام ہے غلامی رسول میں پڑھ دینا اپنے پاپا سے اور لے کرو یہ میرا چان یہ 3-4 چان آئے نے کی نام سی تیرا آصف یہ میرے چان نے دوسرا تیرا کی نام سی عظیم تیرا نام زین تیرا ٹھانڈ بہت ہی لگ دی تو کرو چادر لے ہونی سی یہ میرے چاند نے ذرا دھیان نہ سارے پڑھنا میں اپنے چاند دا بھی پورا پڑھ دینا شعر کہندا ہے میں شعر پڑھا وہ بھی پڑھ دینا ہے جتھے کل نبیاں نے نا کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے مدنی نے اوتھے چک چک اڈیاں لوکی ویکھن گے کیڑا شاہانہ والا امام آیا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے جھنڈا حمد والا اٹھا لینا سارے پڑھو میرا چاند جیکٹ ڈالیا گلی چ پڑھدا کیوں نہیں اچھی گیا سبحان اللہ یہ سارے چان مکھن آئے نے میں قسمیں دل نہ بڑا خوش یہ میرے چان بول دے پینے اور قسمیں بڑی محبت نہ بول دے پینے اور ممی پوری گل کری انہاں میں وہ میرا چان آندا وے حضور دی نعت پڑھ دو میں پڑھ دینا پتر ساری دنیا ویکھ دی پئی اے چن شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی اسکل من بیلا بن کملی والے دا یار میاں قلبا کلمے دا ہار میاں انو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئی اے چن شہر مدینے
اے جنہیں کدی سبحان اللہ نہیں نہ کہی جا میں لکھ کے دینا دی روح بھی بولے مینوں اتنا یقین ہے میرے ہونٹاں تے ایک نام آنا ہے تے چاہو تسی انشاءاللہ لوکاں سولیاں تے بولیا تسی تے گل کوئی نہیں ہے تے گلی چ کھڑے نے مینوں اپنے برائے بھول گئے نے مینوں اپنے برائے بھول گئے نے جمیل دا منڈا واسکڑ پا کے ٹیشن کر کے ٹینشن ہو کے کھڑا میرا چان سنم دی چشمے بدور اللہ عمر جے برکت پائے ذرا توجہ سارے پڑھنا ہے مینوں اپنے برائے بھول گئے نے نبی توجہ میرے ہونٹاں تے ایک نام نکلنا تسی سبحان اللہ کہو گے انشاءاللہ مینوں اپنے برائے بھول گئے نے مینوں اپنے برائے بھول گئے نے لکھاں دید تیری نو بھول گئے نے لکھاں دید تیری نو بھول گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا یہ تے اینا بولے میں صادق ٹاؤن جمعہ پڑھاؤنا ہونا ہے اگلا اکرول کاٹی میرے بھائی حضرت مولانا آصف نظیر محمدی صاحب دے مرکز ویچا میرا چان آیا ہے یہ انہوں دا چان ہے مدہ پرا ہے تے جناب انشاءاللہ مرکز الحرم جامعہ مسجد آمنہ امینہ اس دے اندر صادق ٹاؤن کرول کاٹی رنگ رول لاہور اے جڑا جناب رنگ روڈ ہے اتھوں انشاءاللہ تساں ہونا ہے اتھے انشاءاللہ باہر لگنی ہے جمعہ پڑھانا ہے ماں دی شان اور بڑیاں چیزاں بیان کرنی ہے سارے میرے چاند 2025 تے 21 نومبر تے بروز جمعہ المبارک تے کرول کاٹی تے صادق ٹاؤن تے رنگ روڈ سارے چاند جناب اتر آن انشاءاللہ میں مولانا آصف نظیر محمدی صاحب دی دعوت تے مسجد دا افتتاح کرنے واسطے مسجد نوی بنی ہے انشاءاللہ اتھے گلاں ہون گیاں حضور دیاں اتھے گلاں ہون گیاں صحابہ دیاں اتھے گلاں ہون گیاں مصطفیٰ دیاں اتھے گلاں ہون گیاں شریعت دیاں اتھے گلاں ہون گیاں دین دیاں انشاءاللہ میں لکھ کے دیتا ہوں جتو تدا خدا دی خدائی روے گی اتو صدا مصطفیٰ دی مصطفیٰ روے گی میرا یار اندہ شیر پڑھ دو میں پڑھ دینا توجہ میرے وال بابا بلا اندہ علم پڑھ اشراق نہ ہون تے جڑے ہون اصل کمینے شوم کدے ہو یارا سخی نہیں ہوندے تے پاویں ہون لک خزینے پتل کدے سونا نہیں بنیا پاویں چڑیے لال نگین بلیا باج توحید نجات نہیں ملنی تے پاویں مریے وچ مدینے ایتھے حضور نہ رشتہ جوڑ لو کملی والے نال ایتھے منڈے قسمیں آخری وقت بھی رشتہ کڑیاں نہ جوڑ دے رکشے چ ویندے ویندے جا ٹرک چوائی دے پھر ماما دی میرا پوت شہید ہو گیا نہیں پتہ چمک چلو ویندا شہید ہو گیا یہ جب قبر چھتر پہ نا پھر پتہ لگے جنہ چکر بیٹری مکنی نہیں گڈی رکشے چ ٹھکنی اللہ معاف کرے ساری رات لگے رہندے ہن تے کئی کملا چ لگے آہستہ بولی پاپا سننے گے ماما سننے گے آہستہ صحیح گل تایا تیرے دور چ آہستہ کہندے وہ تو ہے ہی نہیں موبائل کہنا کنوں ہی ہن تے قسمیں موبائلاں چ لگے ہاں جی ماشاءاللہ آصف نظیر محمدی صاحب تسی جلسہ کر کے آگے جے ہی ہے ہاں توجہ میرے وال جنہ بیٹھا ہے ایک پہلا واقعہ ہونا ہے مولوی نے مولوی کو پہلے ہونے ہیں عثمانی صاحب ہاں جی جنہ مجمع ہے نا تسی بھی سن لو پترو موبائل دا دور ہے میں اپنے بزرگانوں کہاں گا جے بیٹی موبائل تے کسی نہ گل کر دی تینوں پتہ لگ جائے
ਉਹਦੀ ਭੈਣ ਨੂੰ ਨਾ ਦੱਸਿਆ ਕਰ, ਉਹਦੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਨਾ ਦੱਸਿਆ ਕਰ, ਉਹਦੀ ਮਾਂ ਨੂੰ ਨਾ ਦੱਸਿਆ ਕਰ। ਮੋਬਾਈਲ ਫੜ ਕੇ ਤੇ ਕਮਰੇ ਚ ਲੈ ਜਾਇਆ ਕਰ, ਉਹਨੂੰ ਕਹਿ ਬੇਟੀ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਬੜੀ ਏ ਤੇ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਤੇ ਇਹ ਕੰਮ ਨਾ ਦੁਬਾਰਾ ਕਰੀ। ਤੇ ਜੇ ਘੋੜਾ ਚੜਾ ਕੇ, ਘੋੜਾ ਸਮਝਦੇ, ਘੋੜਾ ਚੜਾ ਕੇ توجہ یار چپ کر، جے گھوڑا چڑھا کے دل کرے گھوڑا چڑھا کے بیٹی نو یا بیٹے نو مارن لگیاں لگیں گل سن لو فتنے دا دور ہے عرش دے تھلے فرش دے اتے جدو بیٹی بیٹے نو مارن لگے غیرت دے نام تے قرآن ہاتھ لے کے حلف دمی کے تیری جوانی پا کے جڑا باپ اپنی بیٹی نو غیرت دے نام تے ماردا ہے نا وہ پہلو قرآن ہاتھ لے کے بیٹی نو حلف دے کہ میری جوانی پا کے اوہ عرش والا رب تینو برداشت کری بیٹا تو زمینی خدا بن گیا کہ تو تینو برداشت نہیں کر رہے پہلے موبائل لے کے نہیں سی دینا جے موبائل لیتا غلطی ہو گئی ہے انہوں کلا سمجھا میرے نبی کو لے کہ بی بی آئی آندھی سونیا میں زنا کیتا قبالے جرم کر دی پئی نبی پاک کہندے نے کل نو آئی کہندہ ہاتھ لا دی کہندی سونیا اتھے سزا نہیں لینی میں ایتھے لینی ساڑھے آندھے نے نہیں ایسی ایتھے نہیں لینی اتھے لینی ساڑھے ملک دے آندھے نے سن استثناء استثناء جتے ہوئے ایک کملا انہوں سمجھاوے بھیڑا جتے ہوئے بھیڑا کملا انہوں سمجھاوے ایتھے ماں بھی انہی تی بھی انہی پوت بھی انہا تے رب نے سانو پاگ لایا کو نو بھی انہی آئی میں پولیس والا نو کہنا پولیس والے ہو ساڑھی تیاری بڑی ہے جے وڈیاں نو استثناء دے دیں دے ہوئے حکومت ہوئے دے 5 سال پرچہ کر کے پھڑ دے نہیں جیسی جمعے یہ تھوڑا سپیکر چلا لیا تے سانو اصلے اندر پھڑو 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 سانو بھی کوئی استثناء دے دو عجیب کہڑی کہڑی کھوتی چوری کی تھی کہڑا کوئی ڈنگر ٹگا بچہ کھول کے لے آتا ہے کیوں یہ حضرت صاحب پروفیسر قدیر بولتا نہیں گا حضرات استثناء لینا ہے تو قرآن سے لو مدینے دی عورت ہے کہندی سونیا اتھے سزا نہیں لینی مینوں ایتھے دے دے اچھی بولو میں اتھے سزا نہیں لینی کتنا ایمان سی قیامت ہے کتنا عظیم ایمان میرے نبی آندے بی بی کال آئی وہ کال آئی میرے نبی نے کہا بی بی تیرے پیڑ چے بچہ ہے کہندی ہے میرے نبی نے کہا بی بی جدو بچہ ہوئے پھر آؤں نبی پاس لات دینا ہی نہیں چاندے سی کہ اندر کھاتے اللہ کو معافی مانگ لے تے میں نہیں ہاتھ نہ لاما دیکھو ساڑھے ورکا مولوی ہوتا نبی پاک ٹینشن نہیں دیندے سی کسے نو ایتھے ہی نماز پڑھ دو یا کہدا بیڑا کھلا ہوئے نا تے مولوی ویندے رہندے نے کہدو سلام پھیر تے میں نو ٹینشن پاواں وہ تیرے تے ہوئی نہیں وہاں دا گاہ نہیں ہوندا اویا وکیل کڈی ٹینشن لیس فری قوم ہے انہاں کول سکھ لو مولویو آ وکیل کڈی ٹینشن لیس فری قوم ہے اے دے کول بندہ چلے جائے نا 2-3 دے کھنے سیک کے لاتواں توڑ کے تو وہ آکھے وہ ساتھ چڑھی ہے یہ خیر ہے وہ خیر ہے تو وکیل پتہ کی آندہ ہے وہ خیر ہے تو آندہ جی میں 2-3 دی لاتواں توڑا ہے مطلب کچھ نہیں ہونا تو چاہ پی وہ مرن دیا ہے وہ آندہ تو چاہ پی وہ بولو کہندے نہیں کہندے چلے وکیلاں کو سکھ لو وہ وکیلاں کو سکھ لو جدو کوئی شادی نماز پڑھنا آیا ہوئے نا مسیتے تے سلام پھیر کے مولوی انہوں کوے کرے پچھلے رب معاف کرتے انہوں گاہ نہ کری اچھی کبھو جیڑے آندھنے اللہ معاف کر دوے پچھلے پھر کبھو اللہ پچھلے معاف کر دوے پھر کبھو تیرے دے پوتا جو گناہ ہے ہی نہیں تو تے جے ساڑی نکی جی پتری نہیں تیرے گناہ ہو دو ہونے جدو اگلی نے کہنا جان مجھ سے کام نہیں ہوتا
انہیں بھی سرے آکنا ماما میری بیگم سے کام نہیں ہوتا، ابھی ابھی میں وہ اسپتال سے ریڑھ کی ہڈی ڈلوا کے آئی ہے، اس سے اٹھا نہیں جاتا۔ کیا ہوتا ہے تیری جیب جو آج نام کیوں نہیں آیا؟ یہ میرا تایا میں پیار کر لینا۔ حضرات گل سنو، نبی پاک نے ہاتھ لائی، آپ فرماندے نے بی بی جدو بچہ پیدا ہوئے پھر حرامی بچے نو ہی نبی پاک نے عزت دیتی ہے کہ بچے دا کی قصور ہے، اور تو جنوں مرضی حرام دا کہہ دینا ہے۔ میرے نبی دے کول بی بی نے کہا کہ بچہ میرا نہیں، تے حضور نے کہا کہ اے جدو پیدا ہوئے پھر ایدہ کی قصور۔ تے اسی 4 گواہ بھی نہیں پیش کر دے، جنوں مرضیاں نے فلانا فلانا سیٹ ہے، فلانا فلانی سیٹ ہے۔ صحیح گل کر رہے ہیں پترو، یہ جینون گلہ نہیں، کوئی گواہی تو مل گئی ہے نا۔ اور ناصر مدنی جی میں سمجھاؤں ہے، جے سارے مولوی ہیں جی سمجھاؤں بولو دین غالب آئے گا کہ نہیں آئے گا؟ میں طریقے نہ تاں سمجھا رہے ہیں، کنے دوست بیٹھے بولو، اور تسی تے حلال دیاں نو کہہ دیں کئی بابے بڑے امترے نے منڈیاں لڑن گے تے آکھن تو میرا ہے، اے تانوں وجہ رکھ دی پھیٹی۔ بولو شریعت کہندی کنے گواہ؟ ہاتھ کھڑے کر بولا قرآن چ کنے گواہ؟ تے تو ہی منہ پھاڑ کے جنوں مرضی کہہ دے آتے اپنے ابے دا ہی، یہ بات نہ کہا کرو۔ ناصر مدنی آپ کو سمجھانے آیا ہے، جلسہ کرایا، پیسہ دا مول پوے، دین دی گل سمجھ آ جاوے۔ نبی پانے کا جدو بچہ ہوئے پھر آگئی، وہ بچہ ہو گیا تو پھر آگئی، آندھی سونے اتھی سزا دے دو تھے میں نہیں لینے۔ نبی پانے میں جدو بچہ دودھ پینوں ہٹ جاوے پھر آگئی، جا کے دودھ پیا اچھی بولو جا کے کیا ساڑیاں ممی ڈیڈی اللہ جاندہ جیوں دے بالوں دو چھڑا کے آندیا تیری ماں مر گئی ہے ڈبے دا پی، نہیں پہنا ڈبے دا نہ پیاؤ، اپنا پیاؤ، خدا دا واسطہ ماں بن کے بکھاؤ بچیانو، پھر بچے تانو پتر بن کے بکھاؤن گے۔ پہلیاں ماں بچیانو پیمپر چ نہیں سی رکھ دیاں، گھوم توندیاں سی، تے بچے بھی ماں تے جان دیں دے ہی، ہون 24 گھنٹے پیمپر چ رکھ دیاں نے، تے بچے بھی آنے ڈونٹ ٹچ می لائف۔ سچی گل کر رہے ہیں؟ میرے ایک یار دی بیگم ہے تو آدھی میں نے اپنے بچے کی موٹی ٹونی مجھے شمیل لاتی ہے، کہا بے شمیل لاتی ہے۔ سچی گل کر رہے ہیں؟ نہیں پہنا ماپیاں نے گھوم اتر تو کہ بچے پالے، بچے ماپیاں دے جان دیں دے سے، اچھی دیں دے سے کسی دیں دے سے جان دیں دے سے۔ ہون جو جی ماما ہو جو اولاد ہے، جو جی اولادوں ہو جو بچے ماپیاں۔ سنو نبی پانے کا جدو بچہ دودھ پینوں ہٹ جے روٹی کھانا پہ پھر آگا، جڑے والے بی بی نے تھوڑی دیر دودھ پہ آیا، روٹی دا لقمہ بچے دے مون لایا، قبلی والے دی پار کا جائی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ، قبلی والے بچہ روٹی کھا لگ پہ آئے، مصطفیٰ نے حد لا دیتی، سنسار کرایا، خون دے چھٹے صحابی دے جسم دے پہ عطا کردہ خون میں رن لگا ہے۔ نبی کریم نے فرمایا خبردار اے دے خون لو کوئی گندہ نہ کرے، اے دی توبہ عرش عظیم دے تمہ پائی ہے، فرشتیاں دی جماعت رشک پئی کر دی۔ لوگو شریعت نو منو، اینا عورتاں تے کدی الزام نہ لاؤ، مرداں تے کدی الزام نہ لاؤ، بلکہ پڑھتے پایا کرو۔ اللہ عزیز قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ ہن ویلو 2 گھنٹے میں لاتے تقریر تے ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ قرض دارن دے قرضے دور فرما، مرض دارن دیاں مرضاں دور فرما، بیمارن شفائے کاملہ عطا فرما۔ اللہ جتنے آئے سب دا خاتمہ بالخیر فرما، میری اماواں پہنائیاں نہ قبول فرما، جنہ دوستاں نے سنیا مولا قبول فرما، دلان دی مولا کریم جتنی خواہشاں نے اللہ پوریاں فرما۔ امام یعقوب صاحب اللہم اغفر لہم ورحمہم وعافہی وعفو عنہم انکا انت الغفور الرحیم۔ اللہ بزرگاں دی قبر جنت دا پاک بنا۔
भाई जमील दी कबर जन्नत दा बाग बना। अल्लाह जड़े साढ़े बुजुर्ग यूसुफ साहब बीमार रहंदे अल्लाह सेहत अता फरमा। अल्लाह इस बस्ती ते रहमत दा नज़ूल फरमा। अल्लाह जड़े नौजवान खड़े ने नेक आशां पूरियां फरमा। अल्लाह अपना रोज़गार अता फरमा। अल्लाह मेरियां मावां भैणां जो बीमार शिफा अता फरमा। मुल्क पाकिस्तान दी खैर फरमा। पंजाब पुलिस ISI FIA IB रेंजर स्पेशल ब्रांच 1122 ट्रैफिक वार्डन अदलिया सीनियर कौमी असम्बली SPU PRU डॉल्फिन पंजाब पुलिस पैरामेडिकल स्टाफ नर्सिस डॉक्टर महकमा हायर एजुकेशन असातिज़ा इकराम अदलिया बल्दिया लीड फोरस CTD और ये CT वाला करीम पीरा फोरस CCD जितने क्राइम वाला करीम दुनिया में आए और इनको कंट्रोल करने के लिए ये पुलिस वाले कुर्बानियाँ देते हैं, इनको भी गोली लग जाती है। अल्लाह इनकी हिफाजत फरमा। अल्लाह पाकिस्तान के मुहाफ़िज़ पाक फ़ौज की हिफाजत फरमा। मुल्क पाकिस्तान पे करम फरमा। अल्लाह जितने आए सबका ख़ात्मा बिल खैर फरमा। जिन मेरी बेटियों के रिश्ते नहीं होते बेहतर असबाब पैदा फरमा। जिनके पास औलाद नहीं नेक औलाद अता फरमा। जो माँ बाप की इज़्ज़त नहीं करते फरमा बरदार बना। अल्लाह जो किसी को नजायज़ तलाक देते हैं हदायत अता फरमा। जो तलाक देने के बाद लोगों को ज़लील करते हैं अल्लाह हदायत अता फरमा। अल्लाह मुसलमान बन के मिलने की तौफीक अता फरमा। कलमे कुरान से मिलने की तौफीक अता फरमा। दिलों को नरम फरमा। अल्लाह तेरे नबी ने जब मक्के वालों का सुना कि वो भूखे मर रहे, हजूर ने गंदम जारी कर दी। अल्लाह तेरे नबी ने इंतकाम नहीं लिया, हमारे दिलों में भी इंतकाम ख़त्म फरमा। अल्लाह सबको अपनी जन्नत का हकदार बना। सल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही मुहम्मदिन व अला आलिहि वसल्लम। उत्थे खाने का भी इंतज़ाम होएगा, मौलवी दे घरों तुहानूं रोटी लभेगी। तुसीं आखदे जिवें मौलवी रोटी नहीं खवाउंदे, मौलवी आसिम नज़ीर मोहम्मदी तुहानूं रोटी खवाऊ, बोटी भी खवाऊ, पर मेरी ये होर होएगी, तुहाडी होर होएगी।